سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب۔ صبح بخیر پاکستان، صبح بخیر پروگرام لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ امید ہے کہ تسی خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ ایہدے نال ہی کٹ چھڈ۔ جناب، صبح دا آغاز ہو چکا ہے الحمدللہ، اک بڑی خوبصورت مسکراہٹ دے نال ساڈا صبح دا آغاز ہو چکا ہے۔ تہاڈا وی یقیناً صبح دا آغاز ہو گیا ہونا ہے۔ اور جتنے کہ احباب مینوں سندے نیں، مینوں ویکھدے نیں، کٹی جانا یار میرے لیا۔ حافظ۔ حافظ ناصر صاحب، ویلکم ہو گیا جناب، صبح بخیر۔ یا چھری نہ کٹو، چھری نہ پھد کے نہیں کٹ سکیا۔ جناب، ویلکم ہو گیا جناب زمن امین، زمن امین ویلکم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ صبح بخیر جناب، صبح بخیر تہانوں ہو گیا جناب۔ لائک کردے جاؤ، بے حد شکریہ تہاڈا۔ جناب شاہد احمد یار، 34 الجزیرہ اوکاڑہ توں جناب ساڈے نال تشریف فرما ہوئے نیں۔ جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے ساڈا مان ودھایا۔ جناب، صبح دا آغاز ہو چکا ہے، صبح بخیر۔ تہاڈی صبح دا آغاز کس طریقے ہوندا ہے؟ ساڈی صبح دا آغاز اک خوبصورت مسکراہٹ نال ہوندا وے۔ تے جناب، تہاڈی صبح دا آغاز کس طریقے ہوندا، ضرور دس دینا جناب۔ صبح بخیر۔ اک واری اندر لے چلو، میں مڑ کرنا براڈ توں فری ہو کے شوق بنو اندر۔ اویس علی صاحب جناب تشریف فرما ہوئے نیں، صبح بخیر جناب، صبح بخیر پاکستان، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے، بڑا چنگا لگا۔ اویس علی صاحب، جی آیاں نوں، خوش آمدید۔ حافظ ناصر صاحب، بھائی صاحب، بھائی صاحب کی آکھدے ہو؟ ذبح نہیں، ذبح جی، بالکل جناب، ذبح نہیں کر رہے مرغا۔ اوہدے پیر وچ بڑا وڈا رسا ہے تے اوہ رسا اسی کھولن دی کوشش کر۔ آواز کس طریقے آ رہی ہے، آواز دے بارے وی دس دینا۔ اور صبح دا آغاز ہو چکا، تہاڈی صبح دا آغاز کس طریقے ہویا جناب؟ میں صبح صبح اک خوبصورت مسکراہٹ نال ساڈی صبح دا آغاز ہو چکا ہے الحمدللہ۔ تہاڈی صبح دا آغاز وی یقیناً ہو چکا ہونا ہے۔ جناب اقبال حسن آئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اقبال حسن صاحب، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم۔ جناب، صبح ہو چکی ہے الحمدللہ، اور ساڈی صبح اللہ پاک بہتر توں بہترین بناوے اور سارا دن ساڈا جناب خوبصورت نکل آوے۔ کیونکہ صبح صبح اٹھ کے تسی جیہڑی گل وی سوچدے ہو، جیہڑا کم کردے ہو، سارا دن اوہدے اثرات جیہڑے نیں، اوہ تہاڈے تے ضرور رہندے نیں۔ تے صبح دا آغاز ہو چکا ہے۔ میں جناب تہاڈا دوست محمد علی خضر، اللہ دے بابرکت نام توں کری اج دی براڈ دا آغاز، جیہدے قبضہ قدرت ہے تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے تے ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ جناب، صبح دا آغاز ہو چکا ہے، صبح دیاں چڑیاں چہچہا کر رہیاں نیں، بچے کھیلن واسطے نکل پئے نیں۔ ایہہ تسی ویکھ رہے ہو اور صبح ہو چکی ہے الحمدللہ۔ ایہہ محمد ایان عطاری تے تصور علی، ایہہ جناب اپنا سائیکل لے کے تے باہر جناب نکل پئے نیں اور الحمدللہ صبح دا آغاز بڑا ہی خوبصورت ہویا۔ تہاڈا صبح دا آغاز کس طریقے ہویا جناب، تسی ضرور لکھ کے سینڈ کر دینا۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے۔ خدایا تیرے راز انسان کی سمجھے، تیرے راز و انداز ندان کی سمجھے۔ توں پتھر چوں چشمے چلا جاننا ایں، توں روندے ہزاراں ہسا جاننا ایں، توں شاہواں نوں در در پنا جاننا ایں، توں یوسف دی بولی لوا جاننا ایں، توں مچھلی دے پیٹ اچ بچا جاننا ایں۔ تیری شان دی کوئی حد نہیں خدایا، حکم ہو سکدا تیرا رد نہیں خدایا۔ تیری شان علیٰ کل شیء قدیر ہے، کوئی نہیں جہان اتے تیری نظیر ہے۔ تیرے ذکر دی بس دنیا اسیر ہے، تیرا شکوہ نہیں کردا کوئی باضمیر ہے۔ جے تھوڑا کوئی منگے توں دیندا کثیر ہے۔ توں ہر اک دا روزی رساں پاک مولا، نہ سوندا نہ اکدا توں ہیں طاق مولا۔ تیرا ذکر کردا ہے قرآن پیارا پیارا، تیری طرف ہووے جے کن دا اشارہ۔ ہے وجود اچ آ جاندا کل سنسار سارا، کریں سرمہ پتھر جے دیویں نظارہ۔ کہیں دے کان کیتا اے سارا کھلارا۔ اچانک ندائے خاموش ہو جا، نظر نیویں کر لے تے ہتھ بنھ کھلو جا۔ اے سارا کھلارا میں جس کان کیتا ہے، اوہنوں میں دو جگ دا سلطان کیتا ہے۔ پہلے محمد دا سامان کیتا ہے۔ تے تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے۔ صبح بخیر جناب، صبح دا سلام تہاڈے تکر پہنچ گیا۔ جناب تشریف فرما ہوئے نیں بھائی محمد فیاض عطاری صاحب، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم۔ آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ سدا سلامت رہو جی، تسی وی سدا سلامت رہو۔ اللہ پاک تہانوں دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ اور اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ جناب، صبح صبح دا آغاز ہے اور براڈ وچ رک وی رہی ہونی، مینوں پتہ لگ رہیا کہ براڈ رک وی رہی ہے۔ براڈ رکن the reason ایہہ ہے کہ اک وچ کال آنی شروع ہو گئی جناب صبح صبح ہی، اور انہاں نوں پتہ وی ہے کہ میں صبح صبح جناب 8 وجے اپنے دوستاں دے نال صبح بخیر پروگرام لے کے آؤنا۔ میں اپنی بیٹھک دے اندر جان لگا، کیونکہ اج ساڈے کول اک مہمان ٹھہریا ہویا سی، جس دی وجہ نال جناب میں سیر کر کے واپس آ گیا۔ الحمدللہ نہا کے اور خوبصورت صبح دا آغاز جناب ہو چکا ہے تہاڈے نال۔ میں اپنی بیٹھک چ تے ایتھے بیٹھ کے اسی جناب باقی دی گل بات تہاڈے نال سانجھی کردے ہاں۔ تسی جانا نہیں کتے وی، سندے رہنا، ویکھدے رہنا اپنا پروگرام پنجابی وسیب۔ گلاں باتاں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں تے کچھ میریاں گلاں۔ اور گالاں دی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں گھروں کڈھاواں، ایہو جہی کوئی وی گل نہیں ہونی۔ تے جناب صبح دا آغاز الحمدللہ بڑا خوبصورت ہویا۔ میں تہاڈے نال باقاعدہ طور تے، بڑی زیادہ رک رہی ہے جی، وچ اوہ آ رہی ہے نا، دراصل کال آ رہی ہے۔ انہوں پتہ وی ہے کہ جناب میں اس ٹائم براڈ تے ہونا اور اس ٹائم میں کال بالکل نہیں سندا، رات 8 وجے تے صبح 8 وجے ایہہ میں جناب کال نہیں سندا ہوندا، لیکن اوہ کال کر رہیا جس دی وجہ نال براڈ رک رہی، ہن نہیں رکے گی انشاءاللہ تعالیٰ، امید ہے۔ جی، آپ کا مہمان ایان، بالکل جی، اوہ میرے کول آئے ہوئے ہن، جس دی وجہ نال میں باہر نہیں جا سکیا۔ اور میں آکھیا صبح صبح بچے تاں تصور علی نوں وی، انہاں تاں کہہ رہے سی کہ چلیے سیر واسطے، میں کہیا بچے نے، ٹھنڈ نہ لگ جاوے، اس واسطے میں سیر کر کے آ گیا۔ تے اوہ ہن سیر واسطے گئے نے جناب، اس ٹائم اوہ سائیکل لے کے تے میرا خیال ہے اوہ پنڈ دے وچ سیر کرن واسطے۔ پہلے اوہ صبح صبح اٹھ کے جناب کھیل رہے ہن۔ میں جدوں آیا واں مسجد دی طرف ہو کے، جناب نہلا دینا تھا ٹھنڈے پانی سے۔ جی، اسی ٹھنڈے پانی نال نہاون دے عادی ہاں۔ بچہ جیہڑا نا، اوہنوں اسی ٹھنڈے پانی نال بالکل وی نہیں نوایا۔ باقی جیہڑے ساڈے بچے نے، اوہ تے پنڈاں تھاواں دے بچے نے، تے اوہ جناب ٹھنڈے پانی نال نہا لیندے نے۔ ہمارے اردو کے میسجز آپ کے پاس شو نہیں ہو رہے۔ جی بالکل میرے کول شو ہو رہے نے جناب۔ جی آیاں نوں، خوش آمدید۔ تہاڈے میسج مینوں شو ہو رہے نے، تہاڈا بے پناہ شکریہ۔ پنجابی وسیب دے جتنے کو وی جناب ویور ساڈے نال ہوندے نے، ساڈے نال پیار کردے نے، محبت فرمائندے نے، اللہ پاک ساریاں نوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ آکھدے نے کہ چلھے دا بال تے مچھ دا وال، جتھے ہلائیے اوتھے ہل جاندا ہے۔ ایہہ جناب پنجابی اک کہاوت ہے، سیانے آکھدے نے کہ چلھے دا بال تے مچھ دا وال جناب جتھے ہلائیے اوتھے ہل جاندا ہے۔ اس طریقے دے نال ہی جناب اپنے بچیاں نوں اتنا سارا انہاں نوں سٹرانگ بناؤ، انہاں نوں گرمی سردی جیہڑی ہے نا، اوہ جناب انہاں نال انہاں نوں لڑنا آ جاوے، گرمی سردی نوں برداشت کرن والے ہوون۔ اور اس پیار وی بہت زیادہ کرنا چاہیدا ہے، لیکن اگر کوئی غلطی ہو جاوے بچیاں کول تو سختی وی کرنی چاہیدی، ڈانٹ ڈپٹ وی کرنی چاہیدی ہے اور زبانی کلامی نہیں کرنی چاہیدی۔ تے بہرحال اللہ پاک، تسی اپنے طریقے نال وی اپنے بچیاں نوں دینا وے ٹریٹمنٹ، اسی اپنے طریقے نال دے رہے ہاں۔ اقبال حسن صاحب، تہاڈا جی آیاں نوں، ویلکم ہو گیا جناب۔ تسی بڑا چنگا لگا، تسی ساڈی براڈ تے آندے ہو اور مان ودھیندے ہو۔ لگتا ہے ایان اور تصور سلو کو ملنے گئے ہیں۔ جی، ایہہ ہن پتہ نہیں جی سلو نوں ملن واسطے گئے نے یا باہر نکل گئے نے۔ تے اوہ مطلب کوئی نہیں، انہاں دے نال، تصور دے نال اتنی زیادہ انہاں دا میل جول نہیں ہوندا۔ کدی کدی رستے وچ وی، مطلب میرے کاغذاں چ وی مینوں نہیں پتہ کتنا زیادہ میل جول ہوندا انہاں دا کہ نہیں۔ باقی اوہ گئے نے باہر، میرا خیال گئے نے، بہرحال آ جاندے نے۔ جناب، گلاں باتاں تاں ہوندیاں رہنیاں نے جناب۔ صبح دا آغاز ہے اور صبح دے آغاز انسان دے جیہڑے دماغ دیاں تن حالتاں نے، اک حالت ایسی ہے کہ جیہدے وچ انسان دے بھلیاں بسریاں یاداں ہوندیاں نے جناب، جیہڑے انہاں نے کم کیتے ہون، اوہدیاں جیہڑیاں یاداں ہون۔ بھائی صاحب، دیسی مرغی پہ مرغا کہاں ملے گا، ملے گی گوشت والا؟ جناب حافظ ناصر صاحب، میرے کول اک مرغی بالکل جناب ہے، تسی اگر کھانا چاہندے ہو تو جناب تہانوں میری طرف گفٹ ہے، تسی لے جا سکدے ہو۔ ایہہ جناب اک مرغی ہے، سلو مسجد ہے بالکل جناب، مسجد سلو تے استاد تے گئے ہوئے نے عمرے واسطے، تے سلو مسجد کدے کول پڑھ رہیا سی تے مسجد وچ ہو کے نماز پڑھ کے آ وی گئے۔ اچھا جناب، جی مرغی اک ہے ساڈے کول، تے جناب اوہنوں اگر تسی حافظ صاحب اگر لے جانا چاہ رہے ہو تو جناب ویلکم، حاضر ہے جناب، کوئی ایسا مسئلہ نہیں، دیسی ہی ہے۔ باقی اسی ہر بندہ ددھ تے پینا چاہندا، لیکن مجھ کوئی نہیں رکھنا چاہندا جناب۔ ایہہ سانوں جیہڑی چھوٹی چھوٹی چیزاں نے، اسی پنڈاں تھاواں والیاں نوں سانوں چاہیدا ہے کہ ایہہ ضرور ایہدے تے توجہ کرن۔ حافظ صاحب، کل بہت زیادہ لطف آیا تہاڈے نال مل کے، بڑی خوشی ہوئی، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تے بڑی زیادہ خوشی ہوئی جناب، کل تہاڈے نال اسی ملے، لیکن وچ کوئی اگر گل دی مسٹیک ہو گئی ہووے، تہانوں ناگوار گزری ہووے، تاں اوہدے واسطے اسی معذرت خواہ وی ہیں۔ شہراں دے وسنیکو سجنو عیش کرو، شہراں دے وسنیکو سجنو عیش کرو، میں پینڈو آں، مینوں پینڈو رہن دیو۔ اور شہراں دے وسنیکو لوکو عیش کرو، میں پینڈو آں، مینوں پینڈو رہن دیو۔ نوازش جناب حافظ صاحب، بالکل کوئی نوازش والی گل نہیں۔ تہانوں پتہ ہی ہے کہ میرا بے شک لہجہ مزاحیہ ہی ہووے، لیکن اوہدے وچ گل سیریس ہی ہوندی۔ مینوں پتہ نہیں لگدا کہ کون مذاق کر رہیا تے کون سیریس ہو رہیا۔ میرا لہجہ مزاحیہ ہو سکدا، لیکن گل مزاحیہ، میں کدی وی نہیں آکھیا کہ میں تے تیرے نال مذاق کر رہیا سوں، انج اگلے دی کر کے کدی وی نہیں آکھیا۔ آپ نے کل کا ولاگ اپلوڈ نہیں کیا۔ بالکل جی، ولاگ اپلوڈ ہو گیا، اوہنوں صرف میں پبلک کرنا ہے اور پبلک کرن توں بعد ولاگ تہاڈے تیکر پہنچ جانا وے۔ شہراں دے وسنیکو لوکو عیش کرو، ولاگ اپلوڈ کرو، بڑی بے صبری سے انتظار ہے۔ بالکل جی، ولاگ تے میں اپلوڈ کر رہیا واں، لیکن جیہڑا اوتھے پچھے گیت چلے ہوئے ہن نا وچ، مینوں اوہ فیر پچھوں پارٹ کوئی سکپ کرنے پئے، کیونکہ جیہڑا گیت ہووے پچھے چل رہیا ہووے تے اوہ اگر یوٹیوب اوہنوں برداشت نہیں کردی، یوٹیوب اوہنوں کاپی رائٹ دے زمرے چ لے جاندی، ایہہ کاپی رائٹ اس تے آ جاندا وے۔ اوہ وچوں مینوں کچھ پارٹس جیہڑے نیں اوہ سکپ کرنے پئے، جیہدی وجہ نال 4 توں 5 منٹ دا اسی ولاگ بنا سکے۔ تے باقی ماسٹر صاحب دا جیہڑا ولاگ ہے اوہ اسی اج اپلوڈ کراں گے۔ اچھا جی، ایہدے ول دھیان کسے وی نہیں دتا، اوہدے ول دھیان کسے وی نہیں دتا، سوچاں نے وی کئی بندے مروائے نیں۔ ایہدے ول دھیان کسے وی نہیں دتا، سوچاں نے وی کئی بندے مروائے نیں۔ بالکل جناب، جیہڑیاں سوچاں ہوندیاں نیں انسان دیاں، ایہہ انسان اک اچھے معاشرے دی ایہہ وی بنیاد ہوندیاں نیں۔ اور مثبت سوچاں جناب اپنے بچیاں وچ وی ڈویلپ کرو تے خود وی مثبت سوچاں دے نال لگے رہو۔ اویس علی صاحب، تہاڈا بے حد شکریہ، تسی جناب سانوں داد دے رہے ہو۔ میرے پیارے بھائی محمد اویس صاحب لاہور توں نیں جناب، اس ٹائم لاہور اپنا ورکنگ کر رہے نیں، تہاڈا بے حد شکریہ۔ دو چار بندیاں دا انتظار وی ہے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، اوہ ساڈی پکی ویور ہے، اوہناں دا سانوں بے صبری نال انتظار ہوندا ہے۔ تے اس توں علاوہ جناب عباس بھٹی صاحب اور شوکت بھٹی صاحب عمان توں نیں، اوہناں دا وی سانوں بے صبری نال انتظار رہندا ہے۔ جناب ساڈے پکے ویور نیں اور اسی اپنے پکیاں ویوراں نوں یاد رکھنے آں۔ ایہدا کوئی حساب کدے تاں کر ویکھو، ایہدا کوئی حساب کدے تاں کر ویکھو، بندیاں ہتھوں کتنے بندے موئے نیں۔ ایہدا کوئی حساب کدی تاں کر ویکھو، بندیاں ہتھوں کتنے بندے موئے نیں۔ بالکل جناب، جیہڑا اس ٹائم حالات چل رہیا ہے 2025 دے وچ، بہت زیادہ پرفتن سال ہے اور اپنے آپ نوں ایہدے وچ سٹیبل رکھنا اور اپنے آپ نوں جناب مضبوط رکھنا، ایہہ جناب تہاڈا ہنر ہونا ہے۔ ایہدے وچ اپنے آپ نوں مضبوط رکھنا۔ ایہدے وچ بہت زیادہ سکیمر آن گے، بہت زیادہ تہانوں نقصان پہنچاون والے لوک وی ایہدے وچ آنے نیں۔ ایہہ سچی بات ہے، جیسی سوچ ہوگی وہی زبان سے نکلے گا۔ جی بالکل جی، سچی بات ہے، جیسی سوچ ہوگی وہی زبان سے نکلے گا۔ حافظ صاحب، تسی فیر کدوں تیکر تسی جا رہے ہو واپس؟ میں اپنا پشاور کدوں تیکر جا رہے ہو؟ مینوں بے صبری نال انتظار ہے کہ تسی پشاور پہنچو تے میں وی تہاڈے کول پہنچاں اور اوتھوں فیر اپنی گپ شپ وی ہووے تے نال جناب جیہڑا ہے اپنا، اصل میں سب کو یہی جناب، اصل دے وچ گل بات صرف اتنی ہے کہ بچیاں نے جانا ہوندا سکول۔ دوبارہ وچ کال آ گئی سی، جیہدی وجہ نال براڈ جناب رک گئی اور مینوں اک موبائل نال ایہدے ہور لینا پینا۔ میں کافی دناں توں سوچ رہیا کہ اک موبائل نال رکھاں جیہدے تے میں اپنیاں کالاں وی سن سکاں۔ تے اوہ تصور علی نے موبائل لینا ہے اپنے ولاگ واسطے، تے جناب اوہدے نال ہی فیر کوئی کمپرومائز کراں گے ان شاء اللہ تعالیٰ۔ تے کالاں دے وچ آن لگ پوندیاں نیں جناب۔ اصل دے وچ گل انج ہوندا کہ سب توں پہلے خیالات بندے نیں، اس توں بعد اوہناں خیالاں دے سوچ بندے نیں، اوہناں سوچاں دے فیر الفاظ بندے نیں، اوہناں الفاظاں دی فیر تحریراں بندیاں نیں، اوہناں تحریراں دیاں فیر فلماں بندیاں نیں، اوہناں فلماں دیاں فیر اگاں شارٹ ویڈیو بندیاں نیں۔ جناب، ایہہ کوئی جلدی نہیں بن جاندی، اس لئی براڈ رکی ہے۔ بالکل جی، وچ کال آ گئی ہے جیہدی وجہ نال براڈ رک گئی۔ ایہہ جیہڑے انسان دے خیالات نیں، ایہی انسان دی بنیاد نیں۔ خیالات تہاڈے پاک ہون گے، سوچاں پاک ہون گیاں تے جناب فیر جیہڑی تہاڈی تحریراں نیں اوہ پاک ہو جان گیاں۔ اک بندہ خواب ویکھ رہیا، کی ویکھ رہیا خواب وچ کہ جہنم دے وچ لوک نیں، ساریاں نوں پھینٹی لگ رہی ہے جی، جہنمیاں لوکاں نوں پھینٹی لگ رہی ہے۔ جیہڑے جہنمی لوک نیں، اوہناں نوں مسلسل، اک بندہ ایسا ہے کہ جیہنوں مسلسل کٹیا جا رہیا۔ باقی دیاں نوں ساہ لوک دیوا لیندے نیں، لیکن جیہڑا اوہ بندہ ہے، اوہنوں مسلسل کٹدے پئے نیں۔ اوہ جناب، اوہنے پچھ لیا کہ جناب، دویاں نوں ساہ تسی دیوا لیندے ہو کٹدیاں کٹدیاں، تے اک بندے نوں مسلسل کٹی جاندے ہو، آخرکار ایہہ وجہ کی ہے؟ تے او فرشتیاں نے دسیا کہ ایہہ بندہ کجھ دنیا تے ایسیاں تحریراں چھڈ کے آیا ہے، ایہہ دنیا تے کوئی ایسا مواد چھڈ کے آیا ہے جیہڑا کہ غلط ہے۔ لوک اوہنوں جیویں جیویں استعمال کردے نیں، اوویں اوویں دی سزا چ اضافہ ہوندا ہے۔ جناب، آخرکار اس دنیا فانی توں جانا ہے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تہانوں تھوڑی دیر پہلے اسی یاد فرما رہے ہاں، ہاسے تسی تشریف لے کے آ گئی ہیں، تہاڈا بے پناہ شکریہ۔ آکھدیاں پئیاں نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، بھائی کیسے ہیں آپ، خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے، آمین۔ سب دیکھنے والے بہن بھائیوں کو میری طرف سے السلام علیکم۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈے جیہڑے میسج ہن مینوں واٹس ایپ تے موصول ہوئے، میں تہاڈے میسج جیہڑے نیں سماعت کیتے نیں، اور میری دعا ہے کہ اللہ پاک تہاڈے بچیاں نوں بڑا آدمی بناوے۔ اللہ پاک تہاڈے بچیاں نوں دن دو گنا، رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اور تسی ماشاءاللہ نیک ہو، تہاڈے ماں باپ نیک ہن، اور یقیناً تہاڈی اولاد وی نیک ہوئے گی، کیونکہ جیہڑے گندیاں چوں بچے وی فضول پیدا ہوندے نیں، جاہلاں دے وچوں مجہول پیدا ہوندے نیں، مٹھے مٹھے بوٹیاں دے پھل ہوندے نیں، تے عاشقاں چوں عاشق رسول پیدا ہوندے نیں۔ اور جیہڑے بچیاں دے جیہڑا ماں باپ ہے، ایہہ بچیاں واسطے بہترین نمونہ ہے۔ جناب، میاں بیوی نوں چاہیدا ہے کہ اپنے بچیاں دے سامنے کدی وی لڑائی جھگڑا نہ کرن، تاکہ اوہ جیہڑی بیماری اوہ بچیاں دے وچ ڈویلپ نہ ہو جاوے۔ تے اس واسطے میں آکھنا کہ جیہڑے بچے نیں، ایہہ من دے سچے ہوندے نیں، انہاں نوں کدی مذاق نال وی تسی کوئی غلط گل نہ سکھا کے بہہ جانا۔ بچیاں نوں نہیں پتہ چلدا کہ کون مذاق کر رہیا تے کون نہیں کر رہیا۔ بھائی صاحب، واہ واہ، کمال ہے جناب۔ سلامت رہو جناب اویس صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ السلام علیکم پیاری بہناں۔ حافظ ناصر صاحب تہانوں سلام پیش کر رہے نیں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، عرب دی سرزمین دے نال انہاں دا تعلق ہے اور ایہہ میرے پکے ویور نیں، میری پیاری بہن ہے۔ اور ایہہ براڈ توں ہٹ کے وی میرا واٹس ایپ تے وی محترمہ صغریٰ بتول صاحبہ میری پیاری بہن نال رابطہ ہو جاندا ہے۔ کوئی دکھ سکھ دی گل ہووے تے محترمہ صغریٰ بتول صاحبہ میرے نال شیئر کر لیندیاں نیں اور اس قابل سمجھدیاں نیں۔ میں بڑا شکر گزار ہاں میری پیاری بہن دا۔ مکدا نہیں پیا آس امید دا پینڈا وی، مکدا نہیں پیا آس امید دا پینڈا وی، اکھیاں دا پانی وی مکیا جاندا ہے۔ بالکل جناب، جیہڑے آکھدے نیں نا کہ سستی جاہلاں تے دھکے منافقاں، سستی جاہلاں تے دھکے منافقاں۔ جناب، سست کی ہے؟ اپنی منزل دی طرف بے شک بندہ آہستہ آہستہ چلے، لیکن چلدا رہوے۔ جیویں جیویں چلدا رہے گا، منزل اوہدے انشاءاللہ تعالیٰ نزدیک تر، نزدیک توں نزدیک تر ہوندی چلی جائے گی۔ آہستہ چلو، لیکن اک اپنا گول سیٹ کرو، اپنی زندگی دا اک مقصد بناؤ کہ اسی دنیا تے کی لون واسطے آئے ہاں۔ جناب، صبح بخیر پروگرام تسی ویکھدے ہو، پر صبح صبح اگر میری کوئی گل تہانوں سیانی لگ جاوے تے جناب، اوہنوں پلے بنھ لینا، جیہڑے تہانوں لگے کہ فضول گل ہے، اوہنوں چھڈ وی دینا۔ کوئی حرف آخر گلاں میں نہیں کر رہیا، میں اپنے تجربے دی کر رہیا۔ آج سائیکل کی خیر نہیں۔ بالکل جناب، اج سائیکل دی خیر نہیں ہے جناب۔ میں تصور کرو کھلیاں چھٹیاں نیں، صرف اک گل دی چھٹی نہیں ہے کہ اگر انہاں نوں میں جیہڑے ذمے انہاں دے کم لایا ہویا، اگر اوہنے اوہ کم نہ کیتا تے فیر اوہنوں معافی نہیں ہے۔ باقی اوہنوں ساری معافی، کھیلے کودے، جو مرضی کرے جناب۔ بچیاں نوں اپنی دماغی طور تے آزاد رکھو۔ بچیاں نوں جدوں تسی ڈانٹدے ہو تے بچے جیہڑے نیں تہاڈے کول گل لکانا شروع کر دیندے نیں، اور فیر جیہڑیاں گندیاں چنگیاں گلاں ہوندیاں نیں اپنے جا کے بیلیاں نال شیئر کردے نیں، تے بیلیاں دی فیر جیویں مرضی ہووے اوویں انہاں نوں جناب اوہ اگوں مشورہ دے دیندے نیں۔ ہاں، تے کداں کول مشورہ، بچہ جیہڑا پیدا ہون توں لے کے قبر دی لحد تائیں سٹوڈنٹ ہے، بچے نے سکھنا ہے۔ اور چاہیدا تے ایہہ ہے کہ بچے دا جیہڑا والد ہے، اوہدا دوست ہووے اور جیہڑی گل اوہنوں سکھاوے، اوہ آسانی نال سکھ جاوے، کیونکہ جیہڑے دوست ہوندے نیں، دوستاں دی گلاں زیادہ سکھیاں جاندیاں نیں، دوستاں دی گلاں زیادہ پلے بنھدے نیں۔ حافظ صاحب، تہانوں تے اس گل دا بخوبی پتہ ہونا ہے کہ جیہڑی ماں باپ کول گلاں لکائیاں جاندیاں نیں، اوہ دوستاں نال شیئر کر لئیاں جاندیاں نیں۔ لیکن الحمدللہ تصور علی جیہڑیاں دوستاں نال گلاں شیئر نہیں کردا، اوہ میرے نال ضرور کر لیندا وے۔ اگر میں اوہنوں ڈانٹ ڈپٹ اس طریقے کراں گا، اوہ میرے کول باغی ہو جائے گا، فیر بعد وچ مینوں اک انہاں نے گلاں لکانیاں شروع کر دتیاں۔ تہاڈے واسطے گل نہیں، میرے واسطے گل ہے، تسی اس نوں اپلائی کرنا چاہو تے ضرور کر سکدے ہو۔ بعضے ماپے گھٹی دے وچ بالاں نوں ڈسکو ڈانس، پاپ میوزک دیندے نیں۔ بعضے ماپے گھٹی دے وچ بالاں نوں ڈسکو ڈانس، پاپ میوزک دیندے نیں۔ جناب، جس طریقے ماں باپ ہے، اوسے طریقے اولاد ہونا۔ ایہہ کدی نہیں ہو سکدا کہ بکرے توں اولاد لیلا ہو جاوے، انج نہیں ہوندا ہوندا۔ جناب، جس طریقے دی ماں باپ ہوندا وے، اوسے طریقے دی اولاد ہوندی۔ اسی سارے آدم علیہ السلام دی اولاد ہیں، اور الحمدللہ آدم علیہ السلام دے جیہڑے دو بیٹے ہن، انہاں وچوں اک قتل ہو گیا تے باقی اک بچیا۔ اسی اوہدی اولاد ہاں جیہڑا کہ قتل کرن والا۔ اور ایہہ ساریاں خرابیاں ساڈے وچ موجود اس واسطے شاید نیں، کیونکہ ساڈا جیہڑا وڈکا سی، اوہ وی قاتل آ۔ ہاں جی، جیہڑا قتل ہو گیا سی، اوہدی تے شادی اجے نہیں سی ہوئی، اوہ تاں قتل ہو گیا سی۔ جیہدی شادی بعد دے وچ جیہڑا زندہ رہیا، جیہنے قتل کیتا سی، اوہی زندہ رہیا سی نا۔ تے اوہدی اگاں فیر اولاد ہوئی اور انہاں دی اولاد دی کسے شاخ وچوں اسی وی ہاں، صاف ظاہر ہے، اسے طریقے ہی ہے نا جی۔ اور جیہڑا ساڈا وڈکا ہی، جنہاں دا گناہ دے اُتے انہاں نے بنیاد رکھی ہوئی سی، تے جناب، انسان کول غلطی ہو جاندی، غلطی کر کے معافی منگ لینا انسان ہے، اور غلطی کر کے اوہدے اُتے ڈٹ جانا، اوہدے اُتے آکڑ جانا، ایہہ انسان نہیں، ایہہ شیطان ہے۔ بالکل جی، انسان کول غلطیاں ہو جاندیاں نیں تے جناب، ایہدے اُتے ڈٹنا نہیں چاہیدا۔ ایہدے کولوں بعد وچ تسی اپنے دل نوں نرم رکھو تے اپنے معاملات نوں جناب سدھارو۔ غلطی انسان کول اگر ہو جاندی تے معافی اوہدا بہترین حل ہے۔ اور بعضے ماپے گھٹی دے وچ بالاں نوں ڈسکو ڈانس، پاپ میوزک دیندے نیں۔ اپنے بچیاں نوں جو کچھ تسی دینا ہے، کل نوں تساں اوہدے کول اوہی وصول کرنا ہے۔ تے جیہڑا کچھ تہانوں ماں باپ نے دتا جناب، میں اکثر پنجابی زبان اُتے زیادہ زور اس واسطے وی دینا کہ ساڈی پنجابی زبان نوں ساڈے سماج وچوں، ساڈے کلچر وچوں کڈھ دتا گیا، ساڈے نصاب وچوں کڈھ دتا گیا، اور ایہہ بہت وڈا ظلم ہویا۔ کیونکہ جناب تسی ویکھو، جیہڑی شے قلت وچ ہووے، اوہدی قیمت زیادہ ہوندی۔ اگر فرض کیتا دھنیا، ایہہ وی سالن دا اک جز نیں، دھنیا وی اک سالن دا حصہ ہے، مرچاں سالن دا اک حصہ ہے، سبزیاں توں ہٹ کے۔ جناب، اگر ایہدے وچ دھنیا ہی دی قلت ہو جاوے نا، تے اوہدی گٹی جناب بڑی مہنگی وکن لگ پوندی۔ اسے طریقے اگر زبان ایہہ جیویں جیویں قلت ہوندی گئی، تے اس زبان دی قدر و قیمت ودھے گی۔ لوگ سکھن واسطے شاید ایہنوں فیر دوبارہ اس دی طرف توجہ کرن، فیر ایہنوں نصاب وچ شامل کیتا جاوے۔ بلال، دروازہ بند کر دیں۔ جناب حافظ ناصر صاحب، میں تو کہوں گا کہ دوست دوست ہوتے ہیں، بچے ہوتے ہیں، لیکن دوستوں والے دوست نہیں ہوتے۔ جناب، تسی گل صحیح کر رہے ہو، تسی اپنے پوائنٹ آف ویو نال ویکھ رہے ہو، میں اپنے نال ویکھ رہیا۔ ساڈے والد صاحب جیہڑے ہن، اوہ میرا دوست آ۔ اور کی ہویا کہ میں جناب اک بڑی بری عادت دے وچ میں گرفتار آ، لیکن جیہڑا مینوں کوئی دوست وی صحیح نہیں کر کے دے رہیا۔ دوستاں نے تے مینوں خراب کیتا، اور انہاں نے جیویں مینوں فیر سدھاریا، اوہ دوستی وچ سدھاریا، مینوں اوہ مت پئی ہوئی، اس واسطے میں اپنے بچے نوں دوست بن، جس طریقے میرے باپ نے میرے نال معاملہ کیتا سی، اوہی معاملہ میں تصور علی نال کر رہیا۔ اللہ پاک ایہنوں دن دو گنا، رات چار گنا ترقی دیوے۔ دوست دوست ہوندے نیں، ایہہ تہاڈا گل صحیح ہے۔ اور تے اوہی تے میں گل کر رہیا نا، تسی باپ والے دوست نہ بچے دے بنو، باپ بنو۔ تے فیر اس توں بعد دوست اوہ بنو جیہڑا اوہ بازار چ دوست لبھدا پھردا۔ میں اپنے بچے نال، گگرا نہیں ہوندی، ایہہ وی کھیڈ لینا ہونا۔ جی جی، جدوں دوست ہی ہے تے فیر اوہدے نال کی، اوہ میرے نال ساریاں گلاں شیئر کر لیندا وے۔ تے اس واسطے میں کہہ رہیا کہ آپدے بچیاں دی دوستی، جے اگر تسی خود دوست بنن وچ کامیاب ہو گئے تے تسی بچیاں نوں فیر میرا والد تیرا۔ جناب، آمین، آمین۔ بے حد شکریہ محترمہ صغریٰ بتول صاحبہ۔ جیہڑیاں ماواں نیں، اوہ اپنیاں بیٹیاں دیاں سہیلیاں ہوندیاں نیں۔ بڑی عام جیہی مثال بنی ہوئی ہے کہ ماں تے بیٹی دا اک ہی پردہ ہوندا ہے، آپس وچ سہیلیاں ہوندیاں نیں۔ اور ایہہ ہونا وی چاہیدا ہے کہ ماں جیہڑی اوہ اپنی بیٹی نوں بہترین مت دے سکدی ہے، نہ کہ ہمسائی۔ اچھا جناب، باقی گلاں تاں ساریاں اپنیاں ہوندیاں رہنیاں نیں۔ ایہہ چھلیاں حافظ صاحب نے کافی ساریاں ساڈے لئی بھیج چھڈیاں نیں۔ ایہہ کیوں بھیجیاں جی حافظ صاحب؟ اسی تے مکی دی روٹی الحمدللہ کھا چکے ہاں۔ تسی لاہور وچ آئے، تسی شاید تہانوں مکی دی روٹی کھاون نوں ملی ہے اس سیزن وچ یا ساگ نہیں ملیا ہونا یقیناً۔ بہرحال، میرا والد بھی میرا دوست ہے۔ بالکل جی، اوہ حافظ صاحب ایہو گل کر رہے ہن۔ حافظ ناصر صاحب، تسی دسو نا، تہاڈے والد صاحب بہت اچھے آدمی نیں، اوہ میرا وی دوست نیں، حالانکہ بزرگ نیں، وڈے بندے نیں، اوہ میرے وی دوست نیں۔ انہاں کول وی بہہ کے اسی ہاسا مذاق دیاں گلاں وی کر لینے آں۔ میں اس طریقے دی چاہ رہیا دوستی۔ اوہ کی خیال ہے تہانوں، اگر دوستی دے وچ تسی کوئی وی گل انہاں نال شیئر کردے ہو، تہانوں غلط پاسے جان دین گے؟ ہرگز نہیں۔ بے شک تہاڈے دوست نیں، تہانوں گل سچی سمجھیسن۔ میں تاں چانن ہور طرح دا منگیا سی، ایہہ تے مینوں انھا کیتی جاندا ہے۔ جناب، چانن جیہڑا ہے نا جی، جیہڑا انھا چانن کردا ہووے، اس چانن دی وی سانوں کوئی ضرورت نہیں، اس دوست دی وی سانوں دوستی دی کوئی ضرورت نہیں جیہڑی جناب غلط پاسے لے کے جاوے۔ بچیاں نوں وی کوئی اس دوست دی ضرورت نہیں کہ جیہڑے بچیاں نوں جناب غلط پاسے لے کے ٹر جاوے۔ کہ میں تاں چانن ہور طرح دا منگیا سی، ایہہ تے مینوں انھا کیتی جاندا ہے۔ جناب، دوست ہوندے نیں، بالکل دوستیاں ہوندیاں نیں، اور اللہ کرے تے سچیاں تے پکیاں دوستیاں ہون۔ اوہ اگلے دوستیاں والے وقت وی ویسے چلے گئے نیں، ہن دوستیاں والے وقت وی نہیں رہ گئے، لجپالیاں نہیں رہ گئیاں۔ اوہ جناب، اوہ جیہڑی لوکاں دے وچ احساس آ دوستاں دے وچ، اوہ نہیں رہ گیا۔ اک بھائی کھا رہیا تے اک بھکھا بیٹھا تے جناب بیٹھا رہوے۔ اس واسطے جناب دوستیاں جیہڑیاں نیں چنگیاں شیواں نیں۔ اچھا، شہراں دے وسنیکو لوگو عیش کرو، میں پینڈو ہاں، مینوں پینڈو رہن دیو۔ جناب، پنڈاں تھاواں تے اجے وی محبتاں جناب جاری و ساری نیں، لیکن شہراں دے اندر ایہہ نفسا نفسی شروع ہو چکی ہے۔ اک گھر دا اک پڑوسی جیہڑا دوسرے پڑوسی نوں جاندا ہی نہیں کہ میرے گوانڈ والا بندہ کون ہے، بالکل جی نہیں جاندا۔ کیوں حافظ صاحب، تسی بخوبی واقف ہوسو ایہناں گلاں توں کہ شہر، کچھ دوست ادب والے ہوتے۔ بالکل جی، میں اوہناں دوستاں دے خلاف، میں کسے دوست دے خلاف نہیں ہاں۔ میں تے ایہہ گل کیتی ہے، ادب والے دوست تہاڈے بچیاں دے ہے نیں تے بڑی اچھی بات ہے۔ تسی وی دوست بنو نا، اپنے بچیاں دے دوست بنو۔ اگر باہر کوئی ایسی ویسی گل کر کے آؤندے نیں تے تہاڈے نال وی شیئر کرن جوگے ہون، نہ کہ تہاڈے کولوں ڈردے وتن۔ ایہہ میں تے گل کر رہیا، دوست ہوندے نیں، دوستیاں ہر بندے دیاں نیں اور دوستیاں ہونیاں چاہیدیاں نیں۔ ساڈے پنڈاں تھاواں تے الحمدللہ ایہہ بڑا کم چلیا۔ میرا اک دوست ہی آ، نواز بھائی اوہدا نام آ، کراچی دے نال تعلق آ۔ دوستی میں ادب نہیں ہوتا، بس چل سو چل۔ بالکل جی، ایسے طریقے چل سو چل ہوندی دوستی دا۔ اک انج نہیں ہوندا کہ دوستی نوں جناب دوست نوں نال لا لیا کہ آ جا جی، فلانے دی مجھ چھڈ کے لے تے گاں چھڈ کے لے تے نشہ شروع کر دئیے۔ جناب، تہاڈا سچا تے پکا دوست ہووے جیہڑا تہانوں برے کم توں روکے گا۔ بھائی، پہلے والے والدین بھی نہیں رہے، پہلے والے بچے بھی نہیں رہے۔ جو کہتے تھے نا کہ سونے کا نوالا کھلاؤ اور دیکھو بچوں کو شیر کی آنکھ۔ بالکل جی، تسی ٹھیک فرما رہے ہو۔ ایہہ جیہڑے بچے اوہدے گھر وچ درخت وی لایا ہووے نا، تے اوہناں دیاں وی شاخاں تسی سائیڈاں توں نہیں کٹو گے تے اوہناں دیاں شاخاں سائیڈاں تے نکل جان گیاں، اوہ سدھا پروان نہیں چڑھے گا۔ بچے وی ایسے طریقے، سونے دا نوالا کھواؤ، شیر دی اکھ ویکھو۔ لیکن شیر دی اکھ اس وقت ویکھنی ہے کہ جس وقت بچے دی غلطی وی ہووے۔ پتر جمدے رکھیے ہتھ اندر، دھیاں بھیناں نوں لاڈ لڈاویے نہ۔ سفر وچ خاموشی اختیار کریے، ایویں بول کے وقت گواویے نہ۔ چور یاراں نوں کول نہ بہن دئیے، جوئے بازاں نوں یار بناویے نہ۔ وارث شاہ، ایہناں پنچھیاں اڈ جانا، خالی پنجریاں نوں لٹکاویے نہ، خالی پنجریاں نوں لٹکاویے نہ۔ جناب، پہلا دوست والد ہوندا وے بچے دا، اور والد نوں چاہیدا کہ بچے نوں دسے کہ باہر دوستیاں وی کرنیاں تے ایہو جیہے لوگاں نال نہیں کرنیاں اور ایہو جیہے لوگاں نال کرنیاں۔ اس واسطے سید پیر وارث شاہ صاحب نے اس تے خصوصی توجہ دلوائی ہے ساڈی کہ پتر جمدے رکھیے ہتھ اندر، دھیاں بھیناں نوں لاڈ لڈاویے نہ، دھیاں بھیناں نوں لاڈ لڈاویے نہ، اور سفر وچ خاموشی اختیار کریے، گلاں کر کے وقت گواویے نہ۔ اور جناب، جوئے بازاں نوں کول نہ بہن دئیے، چور یاراں نوں کول نہ بہن دئیے، جوئے بازاں نوں یار بناویے نہ۔ وارث شاہ، ایہناں پنچھیاں اڈ جانا، خالی پنجریاں نوں لٹکاویے نہ۔ اس واسطے جناب وارث شاہ صاحب نے شاید اسے پاسے توجہ دلوائی ہے کہ اپنے بچیاں دی تربیت کس طریقے کرنی۔ باقی ایہہ ماں باپ، واہ جی واہ، ماں باپ دا جیہڑا کلیدی کردار ہے نا بچیاں دے نال، کلیدی کردار تے ایہی ہے۔ کلیدی کردار شروع والا جیہڑا بنیاد ہے، اوہ ایہہ ہے کہ میاں بیوی اپنے بچیاں دے سامنے کدی لڑائی جھگڑا نہ کرن، اک دوسرے نوں ادب نال بولن۔ تسی ویکھ لینا، تہاڈی اولاد با ادب ہوئے گی۔ اگر میاں بیوی دے درمیان وچ محبت نہیں رہے گی تے جناب بچے جیہڑے نیں اوہ ادھے ماں دی سپورٹ کرسن، ادھے باپ دی سپورٹ کرسن۔ اس طریقے دو پارٹیاں بن جاسن۔ تہانوں پتہ ہے کہ اگے پاکستان وچ کتنیاں پارٹیاں نیں تے پاکستان دا کی حشر ہویا۔ اس واسطے جناب پارٹی بازی نہیں کرنی، انج پارٹی بازی کرنی کہ بچے اک سائیڈ تے، میاں بیوی اک سائیڈ تے۔ اگر کوئی بچہ بیوی نال بدتمیزی کردا ہے تے باپ نوں چاہیدا آکھنا، خبردار، ایہہ میری بیوی ہے، تیری والدہ ہے، ایہدے نال کوئی بدتمیزی نہیں کرنی تے میں ایہہ بدتمیزی برداشت نہیں کراں گا، تاکہ بچیاں نوں پتہ ہووے کہ ایہہ بدتمیزی اسی کدی وی نہیں کرنی۔ ٹھیک ہے، اگر باپ دے متعلق کوئی بچہ گل کردا ہے تے جناب چاہیدا ہے ماں نوں، خبردار، اوہ تہاڈا والد ہے، اوہدے خلاف اگر گل کرسو تے میرا وی تہاڈے نال کوئی تعلق واسطہ نہیں۔ جناب ایان صاحب ہوری آ، کتھوں پھر کے آئے ہو پھر؟ بسم اللہ کراں جی۔ صبح جی بابا جی۔ 1300۔ جی صبح، ہن ادوں تسی حساب کل کر نہیں گئے ہو؟ ہاں، نہیں، نہیں، حساب ایہدے ہن کل دا اک ہزارڑا ملیا۔ ہاں جی، ہزارڑا ملیا۔ تے 1360۔ ایہہ ہن بسم اللہ کر تے کڈھ لا۔ نہیں، ہن میں جے کڈھوا کے لیاونے۔ ادوں تینوں ڈھیہہ جاسن یار، توں ایہہ حساب رکھ۔ قبلہ یار، توں ایہہ نہ کی۔ قبلہ، ہن میں تیرے نال کوئی بھلائی کردا پیا؟ قبلہ جناب، توں اگے۔ نہیں، تساں 9:15 چھٹی نہیں کرنی، تسی چلے جانا، تیرے والد صاحب ہوری آ رہے نیں۔ ہاں، اوہ آ رہے نیں، ایہنے چلے، ایہہ چھٹی نہیں کرنی، چھٹی تے تصور کرنی نہیں۔ ہاں جی؟ نہیں، لیٹ وی نہیں ہونا۔ ایتھے آ جاؤ تسی، ایتھے۔ توں کھانا ایتھے بہہ کھا سکنا تے چھٹی نہیں سکولوں کرنی بالکل جی، کوئی کمپرومائز نہیں چھٹی دے نال۔ ٹھیک ہے نا ایان؟ چھٹی جیہڑا ہے میرا پتر، چھٹی کرو گے تے فیر وڈے بندے کیویں بنو گے؟ صبح صبح ایان، کہاں گھوم کے آئے ہو سردی میں؟ جی، ایہہ ایان تے تصور صبح صبح گھوم کے آئے نیں اور ایان کوٹ اپنا لاہ کے آ رکھیا ہویا سامنے۔ کوٹ ایان نے پایا سی تے لاہ کے اوہنے رکھ دتا بھئی ہن سردی کوئی نہیں۔ تے جناب، اچھا جی، بچے جناب، تھوڑے بچیاں دے حوالے نال گل بات ہو رہی ہے کہ ایان کہہ رہیا کہ تصور نوں چھٹی کرائی جاوے، تے میں چاہ رہیا کہ تصور نوں چھٹی نہ کرائی جاوے۔ اوہ اس واسطے نہ چھٹی کرائی جاوے کہ جناب اوہنے کل وی چھٹی کر لئی ہے، تے فیر اتنیاں زیادہ چھٹیاں۔ دودھ والے سے آپ بھی 10 روپے لیتے ہیں۔ جی، دودھ والے کول 10 روپے بڑے لے، حافظ، یاد ہے تینوں؟ دودھی کول 10 روپے لیندے ہوندے ہاسے جناب، اوہ وقت وی وگ گیا جدوں دودھی کول 10 روپے لیندے ہاسے۔ حافظ، بڑا یاد دوایا ای تسی۔ بے حد شکریہ تہاڈا حافظ ناصر صاحب، بڑی سوہنی گل بات ہو رہی ہے جناب۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ میریاں گلاں اسے طریقے دیاں ہوندیاں نیں، بچیاں نال کوئی، بچیاں دی تربیت وچ کوئی کمپرومائز نہیں جناب۔ سلجھے ماں باپ نا ایہہ بنیاد رکھ رہے ہوندے نیں آون والے معاشرے دی۔ اگر باپ ماں ہی سلجھے ہوئے نہیں نیں تے اوہناں نے معاشرے دی بنیاد کس طریقے رکھنی، ایہہ تسی خود ویکھ لوو۔ اور جس عمارت دی بنیاد ہی کمزور ہووے، اگے چل کے اوہنے جناب تگڑا کوئی نہیں جے رہنا ہوندا۔ اس واسطے بنیاداں چنگیاں اپنیاں مضبوط کرو۔ ایان صاحب، سناؤ، طبیعت صحت کیسی؟ رات نوں نیند کیسی آئی؟ آئی تھی اچھی نیند۔ ہیں؟ ہاں جی۔ اچھی نیند آئی؟ ہاں جی۔ اچھا، اچھا۔ میں جناب ایان، اسی صبح صبح جیہڑا ساڈی مسکراہٹ دا سبب بنے، میں گل نہیں دسنی، نہیں دسنی، تسی مینوں منع کیتا۔ اوہ میں گل نہیں دسنی جناب، صبح صبح جیہڑا ساڈے مسکراہٹ دا سبب بنے، اوہ اج ساڈا صبح صبح مسکراہٹ دا سبب ایان صاحب آن۔ بس اتنا کافی، ٹھیک ہے؟ ایان سامنے آ جا، نہیں، میں گل نہیں دسدا کسے نوں، میں کوئی گل دسنی نہیں۔ مینوں وی پتا توں میرا بیٹا ہیگا، کی ہو گیا؟ میں کوئی بھلا تیری گل دسنا کسے نوں؟ ایان صاحب جناب صبح صبح بڑا مسکرائے نیں، الحمدللہ۔ اور اسی سارے اٹھ کے ساڈی جیہڑی صبح دا آغاز ہویا، اوہ بالکل مسکراون نال۔ ایان علی، کیسے ہو؟ حافظ ناصر صاحب پچھ رہے نیں تہانوں بھئی کیسے ہو؟ میں ٹھیک ہوں، آپ کیسے چاچو؟ جناب، اوہ آکھدے پئے نیں، میں بالکل ٹھیک ٹھاک ہاں، تسی سناؤ، تسی کیسے ہو؟ آپ ٹھیک ہو؟ جناب، حافظ صاحب، تسی وی ٹھیک ہوسو، تہاڈے بچے وی ٹھیک ہوسن۔ اللہ پاک تہانوں دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ جناب، صبح صبح ساڈی جیہڑی صبح دا آغاز ہویا، اک خوبصورت مسکراہٹ نال، جیہدے وچ ایان وی شامل آ۔ ایان نے نیند میں باتیں کی ہوں گی۔ ہن اوہناں نوں کنے دس چھڈیا ایڈا جلدی؟ ہن دسو، اوہناں نوں کنے دس چھڈیا ہے؟ نہیں جی نہیں، نیند وچ کوئی گل وی نہیں ہوئی جی، صرف کوٹھے تے چڑھدا سی، کوئی گل وی ایسی ویسی نہیں ہوئی جناب۔ ایان نیند وچ کیوں گلاں کرنیاں نیں؟ اوہناں نوں کنے دسیا؟ محمد فیض طاری پہ نیند وچ گلاں کیتی۔ نہیں، نہیں، میں تے نہیں دسیا۔ اچھا، میں دسیا ہونا شاید۔ دسیا تہاڈے کول؟ اچھا، اچھا، اوہ مڑ اسے وجہ توں ہی۔ اوہ دیکھ، او بھائی، میں تہانوں صرف دسیا، تسی پورے پورے دسدے پئے ہو، پوری دنیا چ تسی جناب میسج بھیج دتا کہ ایان، اچھا، ایان تو نیند چارپائی سے چھلانگ لگاتا ہے۔ اچھا جناب، اوہناں نوں سارا پتہ ہے۔ ہن دس، ہن میں دس تے کی کراں؟ آپ کمنٹ نہ پڑھو، اس طرح کسی کو نہیں پتہ چلے گا۔ اچھا، ایسے تسی دو کہ اوہ آکھدا بھئی ہن تسی کمنٹ نہ پڑھو، کسے نوں وی پتہ نہیں چلنا کہ میں رات نوں چھال لگا جانا۔ چلو، میں وی نہیں پڑھدا کمنٹ، نہیں پڑھدا، نہیں، میں ایان کمنٹ نہیں پڑھدا۔ لے، ایان دے میں مشورے تے لگ گیا، میں ہن کمنٹ نہیں پڑھدا بھئی رات نوں چھلانگ لگا دیندے۔ میں بالکل کمنٹ کوئی لکھے وی نہ، میں نہیں پڑھنا۔ ایان صاحب، میں منع کر دتا، ٹھیک ہو گیا۔ جناب، سدھا اقبال نے، سدھا کیمرے توں شرما نہ، کوئی گل نہیں، ہو جاندا ہوندا ہے۔ ایہہ جناب ہوندا ہے، اکثر لوکاں دے نال ہو جاندا ہے۔ اور ساڈے چک دا اک بندہ، میں نام وی لے دیواں تے کوئی ایڈا حرج نہیں ہے۔ اوہنے جناب کی کم کیتا، رات نوں نا کوئی 12 کو وجے کو آ تے بسترے نوں تھبی گھت کے موڈھے تے اوہنے رکھیا ہویا تے ٹریا آ رہیا۔ اور راہ وچ اک ستا پیا بندہ اوہدے کول آ کے لما پے گیا۔ اور ایہہ جناب ہو جاندا ہوندا اکثر۔ میرا جیہڑا وڈا بھائی ہے ممون، جیہڑا بابے نوں تسی سن رہے آ براڈ تے، اوہ رات نوں اٹھیا اک رات تے جناب تھبا گھتی کھڑوتا آ گاڈر نوں۔ اوہ میری والدہ پچھیا، "ایہہ کی کردا پیا؟" آکھے، "میں گنیاں دی پنڈ چیندا پیا۔" نیند دے وچ، نیند دے وچ۔ دو بھرا ستے ہوئے ہن، ممون تے ممریز، تے ہک نوں اس نا مار دتی، چاٹ مار دتی منہ دے اُتے۔ اوہ جدوں جاگیا، شوہدا رویا، آکھے، "کی ہویا جی؟" اس آکھیا، "یار، مینوں ایہہ لگ رہیا بکرا نپی وینا تاں اوہدے منہ تے چاٹاں ماردا پیا۔" لو، نہیں سن لو۔ ایہہ اک ہوندا جی، ہر بندے نال ہو جاندا ہوندا، کسے نہ کسے نال ضرور ایہہ ہوندا۔ ایہہ بہرحال نیند جیہڑی ٹرن the عادت ہوندی ہے، چھڈوائی جا سکدی ہے ایہدے وچ۔ ایان نے کہیں آپ کے گھر میں نیند میں چھلانگ تو نہیں لگائی؟ نہیں، نہیں، چھلانگ کوئی نہیں جی، چھلانگ نہیں لگائی۔ آپ نہ پڑھو کمنٹ۔ اچھا، نہ پڑھاں؟ ہاں، ایہہ والے اس طرح کمنٹ نہ پڑھو۔ اچھا جی، میں اس طریقے دے کمنٹ، مینوں منع کر رہے نیں جناب، ایہہ ساڈے نال جیہڑے نیں، ایہہ پیمرا دے ملازم نیں، اس نال سانوں منع کر رہے نیں کہ خبردار جناب، براڈ تے اس طریقے دے کمنٹ نہ پڑھو۔ نہیں، نہیں جی، میں بالکل نہیں پڑھ رہیا۔ تسی جی کوئی کمنٹ نہ کرو ایان دے حوالے دی، نیند دے حوالے نال، چھلانگ دے حوالے نال، ایہہ کوئی کمنٹ تسی نہ کرو، مہربانی کرو جناب۔ حسین مینوں منع کر رہیا بار بار، تسی کمنٹ نہیں کرنا، میں منع کر دتا۔ ہن ٹھیک، ہن تسی کوئی گل بات کرو فیر، یا تاں میں کمنٹ پڑھ لینے یا تہانوں نعت سنانی پینی۔ اک گل من لو میری۔ اچھا۔ تھوڑا جیہا ہور عقبہ، جیویں اگے بیٹھا، اوراں نوں انج عقبہ، انج عقبہ۔ اچھا جناب، ایان کے چاچو آصف بھی نیند میں کٹے کا پکڑ لی تھی اور کہتا تھا کہ گڈی نوں جان دیو۔ اچھا، اچھا۔ ہم خود پڑھ لیں گے۔ اوہ فیر تسی نہ پڑھ کے سناؤ تاں اسی خود ہی پڑھ لئیے کمنٹ۔ اچھا۔ لیکن اس طرح کسی کو زیادہ لوگوں کو پتہ نہیں چلے گا، جو ادھر ہے انہیں پتہ چلے گا۔ آصف نے کہا کہ گڈی جان دیو۔ جان دیو۔ بالکل جی، گڈی جان دیو جی۔ آصف نے آکھیا، اوہنے کٹے دا پوچھل نپ کے خواب وچ۔ ایہہ ہو جاندا ہوندا جی جناب، اکثر اس طریقے ہو جاندا۔ بالکل جی، ایہہ کوئی ایہدے چ حرج والی گل نہیں۔ رات نوں اوہ کی اوہنوں سدے نیں پنجابی وچ، گراڑے لینا، کھراٹے مارنا۔ کھراٹے مارنا یا کہ ایہہ کوئی بندے دے ہوندیاں نیں، اس طریقے دے معاملات ہوندے نیں، ایہہ قدرتی طور تے ہوندے نیں، ایہدے نال کوئی جناب کسے دا نہیں ہوندا اس طریقے دا۔ بہرحال، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ صبح دا آغاز بڑا سوہنا ہو گیا۔ آ جا کھول کے دسیے دکھڑے اندر دے، اک دوجے دے دل دا بھار ونڈا لئیے۔ آ جا کھول کے دسیے دکھڑے اندر دے، اک دوجے دا دل دا بھار ونڈا لئیے۔ اور اوہ کلا نہیں رویا اپنے حال اتے، مینوں وی اوسے اپنے نال روایا ہے۔ جناب، جیہڑی لاس اینجلس دے اندر اگ لگی، اوہدا کی بنیا؟ کوئی کسے نوں خبر ہووے تے جناب لکھ کے سینڈ کر دیوے۔ میں کل سارا دن نا مصروفیت رہی ہے، نیٹ دے نال میں منسلک نہیں رہیا۔ اور الحمدللہ پنجابی وسیب چینل بہت گرو کر رہیا جناب، تہاڈے تعاون نال، تہاڈے شکریہ تعاون دا۔ ایہہ جناب بہت زیادہ گرو کر رہیا جی۔ محمد ایان عطاری صاحب جناب اوہ چلے گئے نیں۔ بہرحال، گل بات جیہڑی ساڈی ہو رہی ہے، بڑی جناب سیریس گل ہے، تے بعد وچ محمد ایان عطاری صاحب آ گئے اور اپنے بچیاں نوں جناب میں سمجھنا کہ میں اک نا ویکھیا، اک بیٹے نوں ویکھیا کہ جیہڑا باپ دے مگروں لاہون دے در تے آ کے کسے طریقے بابا، اس بابا بہہ کے سوچاں سوچے، میں مالک ہاں گھر دا، اور بچے بہہ کے کرن صلاحواں، بابا کیوں نہیں مردا؟ جناب، ایہو جیہے حالات اللہ کرے کریئیٹ نہ ہو جاون، بچے وفادار ہون اور بچیاں نوں اللہ پاک ہمیشہ سلامت رکھے۔ تہانوں کس طریقے براڈاں لگ رہیاں؟ براڈ دا مقصد صرف اور صرف ایہدا واچ ٹائم پورا کرنا ہے۔ ہو سکدا کہ اگر بعد وچ ساڈا اسے طریقے بنیا رہیا معاملہ، زیادہ فیملی ساڈی ودھ گئی تے اسی ایہنوں جاری وی رکھیے۔ اللہ تعالیٰ صاحب، جی آیاں نوں، ویلکم۔ صبح بخیر جناب، تہانوں صبح بخیر، صبح دا سلام تہاڈے تک پہنچ گیا۔ تسی یقیناً تہاڈی صبح دا آغاز مسکراہٹ نال ہویا ہونا ہے اور خوبصورت تہاڈی صبح ہو گئی ہونی۔ تسی اپنے طریقے نال اپنی آغاز کرو گے اپنے دن دا۔ ساڈی طرفوں جناب تہانوں صبح دا سلام پہنچ گیا، الحمدللہ۔ اور اللہ دتہ صاحب، میں تہاڈا شکر گزار ہاں کہ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، براڈ نوں لائک کر دینا۔ اس توں علاوہ وی اپنا چینل خیال ٹی وی دے نام توں جا کے ضرور وزٹ کر لینا۔ جناب، وزٹ کرن نال تہاڈے بھائی دا بڑا فائدہ ہو جانا۔ 6 سال توں محنت کر رہے ہاں، لیکن مینوں اک گل اتے میں، اس گل اتے میں بالکل نا بڑا ہی قائم ہاں کہ محنت کر تے محنت دا صلہ جانے خدا جانے، توں ڈیوا بال کے رکھ چا ہوا جانے خدا جانے۔ ایہہ پوری تھیوے نہ تھیوے مگر بیکار نہیں ویندی، دعا شاکر توں منگی رکھ، دعا جانے خدا جانے۔ بالکل جناب، میں اس گل دا بڑا قائل ہاں کہ محنت جیہڑی انسان دی ہے، اوہ اک نہ اک دن رنگ لے کے آ جاندی، جیہدی وجہ نال میں اپنی محنت نوں جاری و ساری رکھیا ہویا ہے۔ تے انشاءاللہ تعالیٰ میں محنت چھڈن والا بالکل کوئی نہیں ہے۔ پنجابی وسیب یوٹیوب چینل اپنا واچ ٹائم پورا کرے گا۔ صبح بخیر پروگرام دے وچ میں کچھ میرے کول سیانیاں گلاں وی ہو جاندیاں نیں، انہاں تے عمل کر لیا، اور جیہڑی میرے کول کوئی ایسی ویسی گل ہو جاوے تے جناب بھائی دی بھل سمجھ کے معاف وی بندہ کر سکدا ہے۔ جتنے کہ احباب آ رہے ہو، براڈ لائک کرو نا، لائک کرن نال کوئی وی نقصان نہیں ہونا۔ اگر میری بھل ہے تے جناب معاف کر دیو، اگر سچی گل ہے تے جناب لائک کر دیو۔ تہاڈا بے حد شکریہ۔ صدقے پنج تن پاک دے سوہنے سائیاں وے، میرے دیس نوں محکم تے خوشحال بنا، میرے دیش نوں محکم تے خوشحال بنا۔ اللہ پاک ملک پاکستان دی خیر فرماوے تے دن دگنی تے رات چگنی ترقی دیوے۔ اور جناب، جتنے کہ احباب براڈ تے آ رہے ہو، تہاڈا ناشتے the time وی ہو گیا ہونا یقیناً۔ براڈ the time بدلن دا صرف اکو ہی مقصد ہے، 7:30 بجے میں براڈ لے کے تہاڈی خدمت وچ اس واسطے ہونا کہ 8 بجے تیکر، 8:30 بجے تیکر میں براڈ تے ہونا کہ اس توں بعد بچیاں نے سکولے وی جانا ہوندا ہے اور ورکنگ ڈے ہوندے نیں تے باقی لوگاں نے اپنے کاروبار دی طرف وی توجہ دینی ہوندی۔ اس واسطے میں جناب صبح صبح ہی تہاڈے صبح بخیر، ویسے صبح دا آغاز، صبح دا سلام صبح ہی اچھا لگدا ہے۔ تے جناب صبح صبح میں تہاڈی خدمت وچ حاضر ہو جانا۔ میں جنہاں نوں بولی دسی انکھاں دی، میں جنہاں نوں بولی دسی انکھاں دی، لگیا اے اج میلہ انہاں اکھراں دا۔ لگیا اے اج میلہ انہاں اکھراں دا۔ اور اڈی جاندی سوچ نوں جے میں روک لواں، ممکن ہے ابیات مکمل ہو جاوے۔ آخر ہک عدالت جیہی لگنی اے، مک جانے نیں سارے جھیڑے عمراں دے۔ مک جانے نیں سارے جھیڑے عمراں دے۔ میں ولاگ اپلوڈ کر چھڈیا، اوہنوں انشاءاللہ تعالیٰ میں پبلک کرنا ہے حافظ ناصر صاحب، تے ولاگ تہاڈے تیکر پہنچ جانا اور تسی ویکھ سکو گے۔ انشاءاللہ تعالیٰ اج اسی جا رہے ہاں، انجم سروئی نوں ملن واسطے وی جا رہے ہاں، اور انشاءاللہ تعالیٰ 12 بجے میں اوتھے پہنچاں گا۔ جے میرے کول مہمان آنے نیں، انہاں نے میرے نال وعدہ جیہڑا کیتا، اوہدے مطابق اگر میرے کول پہنچ جاندے نیں، تے جناب انہاں توں فری ہون توں بعد فیر میں راوی دی طرف جانا ہے، اور راوی دے ولاگ وی تہانوں یوٹیوب چینل پنجابی وسیب توں مل سکن گے۔ مدھم ہون لگ پیا چانن اکھاں دا، رات ڈھلے کجھ سوچ کے اینا رویا میں۔ اے جناب، بے حد شکریہ تہاڈا، جتنے کہ احباب آ رہے ہو۔ اک دو میں غزلاں وی شامل کرنیاں نیں۔ احسان صاحب تشریف فرما ہوئے نیں، بھائی محمد شوکت علی صاحب، شوکت علی بھٹی صاحب عمان توں ساڈے نال آئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ صبح بخیر۔ جناب، تہانوں وی صبح دا سلام پہنچ گیا۔ جناب، صبح صبح تسی جناب ساڈے براڈ تے آئے، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم تہانوں اسی آکھنے آں۔ تہاڈا موڈ فریش ہو گیا ہونا ہے اتنے لوگاں نوں ویکھ کے، تسی یوٹیوب فیملی دے نال آ گئے ہو اور تہاڈی صبح دا آغاز بڑا خوبصورت ہویا ہونا ہے۔ تے جناب احسان بھائی، وعلیکم السلام۔ بھائی محمد فیض عطاری صاحب فرما رہے نیں تہانوں وعلیکم السلام، جی آیاں نوں، خوش آمدید۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ ہووے۔ السلام علیکم تمام بھائیوں کو۔ جی، تہانوں ساریاں نوں سلام احسان دی طرفوں۔ عباس بھٹی صاحب نوں اسی یاد کر رہے ہاں، محترمہ صغریٰ بتول صاحبہ وی ساڈے نال نیں اور سارے لوگ ساڈی براڈ تے اج موجود نیں۔ الحمدللہ ساڈی پوری یوٹیوب فیملی مکمل ہے۔ اور ساریاں نوں جناب شوکت بھٹی دی طرفوں جناب سلام پہنچ گیا۔ احسان علی جیہڑا اتے نام شو ہوندا ہے، ایہہ انہاں دے بھتیجے دا نام ہے اور انہاں دا اصل نام شوکت ہے۔ تے میں چاہنا کہ اس جگہ تے اگر ایہہ اپنا نام لکھ دین نا، تے تاکہ باقی لوگاں نوں وی ایہہ محبتاں بن رہیاں نیں۔ کلا میں ایتھے بیٹھ کے فیمس نہیں ہو رہیا یا کلا مینوں لوگ نہیں جاندے، تسی وی اک دوسرے نوں جانن لگ پئے ہو۔ براڈ دا ایہہ وی تے فائدہ ہویا ہے نا کہ ہر بندے دی محبتاں جیہڑیاں نیں اوہ اسے طریقے۔ اقبال حسن صاحب جناب میرے پیارے بھائی نیں، میرے چھوٹے ویر نیں، ایہہ آکھدے پئے نیں وعلیکم السلام۔ جناب احسان بھٹی صاحب تہانوں آکھدے پئے نیں۔ جاندے ہو اقبال حسن نوں؟ تسی جاندے ہوسو یقیناً۔ بھاویں تیرے نال رہیا ساں، بھاویں تیرے نال رہیا ساں، اپنے آپ نوں بھال رہیا ساں، اور دکھاں دا دل رکھن خاطر، دکھاں دا دل رکھن دے لئی آئیاں خوشیاں ٹال رہیا ساں۔ معذرت بھائی، میری طرف نیٹ ورک چلا گیا تھا۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، کوئی ایسی گل نہیں، تسی اگر بزی ہو، تساں بچیاں دا ناشتہ وی تیار کرنا ہونا ہے، میری پیاری بہن، اور کوئی وی ایسی گل، مینوں کوئی کسے قسم دی نہ کوئی ناراضگی ہے، نہ کوئی میرے تہاڈے نال گلہ الام ہے۔ دکھاں دا دل رکھن دے لئی آئیاں خوشیاں ٹال رہیا ساں، اور سوچاں دی ٹکسال دے وچ میں، اس واسطے جناب، میں معذرت چاہنا کہ میں ٹائم we ہویا کھلوتا وے، 1 گھنٹے the broad ہوندی، اور اگر اوہ بندہ 20 توں 22 منٹ رک جاوے تے جناب کوئی ایڈی وڈی گل نہیں، تے اگر نہیں وی رک رہیا تے فیر کال تے میں بعد وچ سننی، میں بار بار کال کٹ رہیا۔ اگر تسی وی کسے نوں کال کردے ہو نا، تے اک توں دوسری واری کال کردے ہو تے بندہ اگوں کٹ دیندا وے۔ تسی سمجھ لو، ایہہ نہ سوچو کہ جان بوجھ کے اوہنے کال نہیں چائی۔ تسی ایہہ سوچ کے ایہہ سمجھ جاؤ کہ جناب اوہنے ہو سکدا ہے کہ جیہڑی کال ہے اوہ کوئی مصروف ہووے، تے اوہ جناب کال تاں نہ چا رہے ہووے۔ بھائی ہم 5 بجے اٹھ جاتے ہیں، 5 بج کے 30 منٹ پر اذان ہوتی ہے، نماز پڑھتے ہیں، ناشتہ بناتے ہیں، بچے بھی سکول جا رہے ہیں، تیار کر دیا بچوں کو۔ بے حد شکریہ۔ ایہہ جیہڑی دہی، روٹی نہیں کھانی؟ توں بسکٹ اس ٹائم کیوں کھا رہے ہیں؟ ویسے۔ تے فیر توں ہی کھا، میں نہیں کھاؤں۔ کھا لوں گا، آپ بھی کھاؤ۔ نہیں، میں نہیں کھاؤں۔ میں بسکٹ نہیں کھاندا ہی نہیں ہاں، میرے دنداں نوں وڑ جاندے، بعد تیلے مارنے پیندے۔ تسی کھا لو بھائی، تسی بچے ہو، تصور نال جا کے کھا لے۔ جناب، بے حد شکریہ تہاڈا۔ تسی بالکل جی صحیح، تسی اپنا اک سگھڑ تے سیانی ماں والا رول ادا کر رہے ہو۔ اسے طریقے ہونا چاہیدا ہے۔ ماں جلدی اٹھنا چاہیدا ماں نوں اور اپنے بچیاں دی تیاری، نماز پڑھن توں بعد اپنے بچیاں دی تیاری وچ لگ جاوے، تاکہ اوہدے جیہڑے بچے نیں، جلدی اٹھو گے تے فیر جلدی ٹرو گے تے جلدی منزل تے پہنچو گے۔ بڑا اچھا لگا محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈی روٹین مینوں بڑی پسند آئی۔ اس روٹین نوں جاری و ساری رکھنا وے۔ بھاویں تیرے نال رہیا ساں، اپنے آپ نوں بھال رہیا ساں، دکھاں دی، ویری گڈ، تسی ویری گڈ ہو۔ دکھاں دا دل رکھن دے لئی آئیاں خوشیاں ٹال رہیا ساں، سوچاں دی ٹکسال دے وچ میں پیار دے سکے ڈھال رہیا ساں، اور حرص ہنیری دے وچ اپنے، حرص ہنیری دے وچ اپنے دل نوں سانبھ سنبھال رہیا ساں، دل نوں سانبھ سنبھال رہیا ساں، مستقبل مہکاون دے لئی، مستقبل مہکاون دے لئی میں پھلواری پال رہیا ساں، مستقبل مہکاون دے لئی میں پھلواری پال رہیا ساں، اور جھل ہنیرا دور کرن لئی، جھل ہنیرا دور کرن لئی فکری دیوے بال رہیا ساں، جھل ہنیرا دور کرن لئی فکری دیوے بال رہیا ساں، اپنے پیر بشیر دے صدقے میں وی ساہیوال رہیا ساں، اپنے پیر بشیر دے صدقے میں وی ساہیوال رہیا ساں، اور صبر کنایت نال میں سجنا ہر پل مالا مال رہیا ساں۔ تھوڑ جدوں سی مہر وفا دی، تھوڑ جدوں سی مہر وفا دی، میں اودوں خوشحال رہیا ساں۔ تھوڑ جدوں سی مہر وفا دی، میں اودوں خوشحال رہیا ساں۔ اوکھے سوکھے ویلے طالب اپنی آپ مثال رہیا ساں۔ جناب، کیا بات ہے، کیا بات ہے جناب احسان صاحب، بے حد شکریہ تہاڈا۔ جناب، اج ساڈے محمد ایان عطاری صاحب وی آ گئے نیں، ساڈے نال ہی بیٹھے نیں جناب۔ اور اوہ آکھدے نیں نا کہ ریت دی کندھ تے چھت نہ رکھیں، دو بیڑیاں تے لت نہ رکھیں۔ جنہاں دی دو بیڑیاں تے لت ہوندی، ہمیشہ ڈب جاندے نیں۔ جناب، اک کم انسان نوں جیہڑا اوہنوں کردیاں رہنا چاہیدا، کردیاں رہنا چاہیدا۔ دو وچوں اک شاید وچ ضرور ملے گی، یا سبق ملے گا تے یا تہانوں اوہدے وچ فائدہ مل جائے گا۔ جناب، ماشاءاللہ جی، بے حد شکریہ تہاڈا۔ بھائی محمد فیاض عطاری صاحب، میں تہاڈا شکر گزار ہاں، تسی ساڈی براڈ تے ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے تے دن دگنی تے رات چگنی ترقی دے۔ براڈ the time وی اپنا آہستہ آہستہ مکدا جا رہیا ہے۔ 1 گھنٹے دی براڈ ہوندی، صبح پاکستان پروگرام ہوندا ہے اور چوہدری سلمان نوں اسی انتظار ہوندی، انتظار وچ وی ہیں کہ اوہ وی آ جاوے، چلو صبح دا سلام اوہدے تے وی پہنچ جاوے، لیکن انہاں نے ساڈے کول 8 وجے ہی پہنچنا ہوندا ہے۔ چپ چپیتی محفل دے وچ بولن والا کون ہے؟ چپ چپیتی محفل دے وچ بولن والا کون ہے؟ ایہہ اݨسوہاں مینوں اپنا آکھݨ والا کون ہے؟ ایہہ اݨسوہاں مینوں اپنا آکھݨ والا کون ہے؟ میں تے اپنے آپ دے بارے سوچݨ جوگا نہیں ہاں۔ میں تے اپنے آپ دے بارے سوچݨ جوگا نہیں ہاں۔ ایڈے پیار دے نال ایہہ مینوں سوچݨ والا کون ہے؟ ایڈے پیار دے نال ایہہ مینوں سوچݨ والا کون ہے؟ بھائی جان نے ولیمہ کھایا، ابھی ناشتہ دو، دن نہیں کرے گا، پیٹ فل ہے۔ جناب، ناشتہ وی، ساڈا ناشتہ تیار ہو رہیا ہے جناب۔ اور جناب، ولیمہ وی الحمدللہ حافظ صاحب، ناصر صاحب نے محبتاں دی اخیر فرمائی ہے، محبتاں دی جناب انہاں نے ساڈے نال مثال قائم کیتی ہے اور بڑیاں محبتاں عطا کیتیاں۔ حافظ صاحب چلے گئے ہو یا کہ براڈ تے ہو جناب، میسج دے کے اپنے ہون دا احساس تے دیو۔ لیکن اک حافظ صاحب نوں گل ناگوار گزری، اوہدے واسطے میں معذرت خواہ حافظ صاحب۔ تے جناب، بے حد شکریہ تہاڈا۔ اچھا ویکھو نا میرے پیارے بھائیو، ایہہ پوری دنیا دے اُتے جیہڑا وی معاملات بن رہے نیں، پوری دنیا دے اُتے جیہڑے معاملات چل رہے نیں، ہر بندہ اپنے آپ نوں سچا سمجھ رہیا، اس واسطے تے معاملات چل رہے نیں۔ اک آکھدا میں سچا، میں حکومت چنگی کراں گا، دوآ آہندا نہیں میں سچا۔ تے جناب جھوٹا فیر کون ہے؟ دوویں آکھدے پئے نیں اسی سچے ہاں، تنے آکھدے پئے نیں اسی سچے ہاں، چار آکھدے پئے نیں اسی سچے ہاں۔ پوری دنیا دا ہر بندہ آہندا پیا اسی سچے ہاں، تے فیر انہاں وچ جھوٹا کون ہے؟ فیر رولا کس گل دا؟ جدوں سارے ہی سچے نیں تے فیر رولا کیوں پا کے بیٹھے نیں؟ فیر رولا وی تے ہے نا۔ ایہو حالات ساڈے جناب دین دے اندر وی ہے، ایہو حالات ساڈے مذہب دے اندر وی ہے۔ ہر فرقہ آکھدا پیا میں سچا، تے جناب فیر جھوٹا کون ہے جناب؟ دسو نا جناب۔ میں سچا، کوئی پیسے لے کے جناب دین دا کم کر رہیا ہے، کوئی دین دا کم اپنے مسلک واسطے کر رہیا ہے۔ سچا کون ہے؟ مینوں نہیں سچا اجے تک کوئی وی ملیا جی۔ تہانوں کوئی مل گیا ہووے تے مینوں وی پتہ دینا، میں وی اوہنوں ملنا چاہنا۔ سچا کون ہے؟ اور سچا اوہی ہے جیہڑا جناب اپنی گل تے مطمئن ہووے، اوہدا روح مطمئن ہووے کہ میں بالکل مطمئن ہاں، اللہ نے رزق دینا ہے، اللہ نے روٹی دینی، اور جنہوں اللہ تے یقین ہووے، اوہ جناب سچا نے۔ باقی اللہ رب المذہب نہیں ہے، اللہ رب المذاہب ہے۔ ساریاں مذہباں دا رب اللہ ہے۔ اللہ رب المذہب نہیں ہے، اللہ رب المذاہب ہے۔ ہن دسو، آدم دا اللہ رب، نوح علیہ السلام دا رب، سارے 1,24,000 پیغمبر دا رب، ہندوآں دا رب، مسلماناں دا رب، آتش پرستاں دا رب، پارسیاں دا رب، جتنے کو وی دنیا دے اُتے جناب مذہب آئے نے، سارے مذہباں چوں تن الہامی مذہب نے، باقی نظریاتی مذہب نے۔ اس تے اک میں تفصیل نال ویڈیو لائی سی اپنے خیال ٹی وی یوٹیوب چینل تے، اوہنوں جا کے ضرور وزٹ کر لینا۔ اللہ رب المذاہب، ہر مذہب دا رب ہے۔ تے اک مینوں تے سوال، میں اس سوال نوں چھیڑنا نہیں چاہ رہیا، اگر میں چھیڑ دتا تے جناب ہو سکدا ہے کہ تسی میرے تے فتویٰ لانا شروع کر دیو، لیکن تھوڑا جیہا ڈسکس کردا۔ تہانوں تے مینوں کنے خلق کیتا وے؟ اللہ نے خلق کیتا ہے۔ ہندو نوں کنے خلق کیتا ہے؟ اللہ نے خلق کیتا ہے۔ اسی الحمدللہ مسلمان، اسی پیدا ہوندیاں ہی کن دے وچ اذان دی آواز سنی۔ اوہ جیہڑے ہندو نے، اوہ پیدا ہوندیاں ہی رام لشمن دے جاپ سنن لگ پئے نے۔ ہن جیہڑا ہندو، اوہدا کی قصور ہے؟ جیہڑا رام لشمن دا جاپ سن رہیا، اوہنوں کنے خلق کیتا؟ اللہ نے خلق کیتا، ماں نے پیدا کیتا؟ اوئے، تصور علی تے بھائی فل تیار ہو کے آ گیا، سکول واسطے تیار ہے تصور علی جناب۔ تے تصور علی تے مینوں جناب بڑے مان نے۔ میں پکڑ تے سہی میرا مائی۔ آ دی امی کول لے لے۔ میرے کول کوئی نہیں۔ اوہدے کول جا کے لے لے، میں گل بات کر رہیا۔ اوہدے کول جا کے لے لو، 500 لے لے جا۔ 500 لے لے جا۔ ہاں؟ ہاں؟ میرے کول ہے کوئی نہیں۔ اوہدے کول لے لے جا کے، 500 لے لے۔ ہن کی ہویا؟ موٹر سائیکل جانا تے موٹر سائیکل تے وگ جا، سائیکل تے جانا، بہرحال موٹر سائیکل تے نہ جا، میں کتے جانا، توں سائیکل تے جا۔ تے لے لے آدی امی کول پیسے، شاباش۔ بالکل جناب، بالکل، اللہ رب المذاہب ہے، ہر مذہب دا رب ہے اللہ پاک، صرف اور صرف مسلماناں دا رب نہیں ہے۔ ایہہ جناب ہندوآں دا رب ہے۔ ناشتے نوں پتہ جا کے کر اودوں، میں براڈ تے بیٹھا، براڈ تے ساریاں نوں تے نہ دسو۔ اچھا جناب، چپ چپیتی محفل دے وچ بولن والا کون ہے؟ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ چاچو جی ٹھیک ہو؟ الحمدللہ جناب، ماشاءاللہ جاوید بھائی، میں بالکل خیریت نال۔ جاوید بھائی ساڈے نال نور شاہ دی سرزمین توں تشریف فرما ہوئے نے۔ انہاں نوں اسی جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے۔ تسی ساڈی براڈ تے بڑا چنگا لگا، اللہ پاک دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ جناب، ہو سکدا ہے کہ میں اک واری میں براڈ بند کراں، دوبارہ میں براڈ تے آواں کہ میں بچیاں نوں سکول چھڈنا ہے اور سکول چھڈن توں بعد جناب میں باقی پھر لوٹ کے آ جانا جناب۔ چپ چپیتی محفل دے وچ بولن والا کون ہے؟ ایہہ انسوواں مینوں اپنا آکھن والا کون ہے؟ میں تے اپنے آپ دے بارے سوچن جوگا نہیں ہاں۔ ایڈے پیار دے نال ایہہ مینوں سوچن والا کون ہے؟ ایڈے پیار دے نال ایہہ مینوں سوچن والا کون ہے؟ سنیا ہے کوئی اج وی میریاں راہواں ویکھ رہیا ہے۔ سنیا ہے کوئی اج وی میریاں راہواں ویکھ رہیا ہے۔ گزرے ویلے میریاں راہواں ویکھن والا کون ہے؟ گزرے ویلے میریاں راہواں ویکھن والا کون ہے؟ اور بھیتی لگدا ہے کوئی میرا، پچھ نہ ویکھو ایہنوں۔ بھیتی لگدا ہے کوئی میرا، پچھ کے ویکھو ایہنوں۔ میریاں اکھیاں نوں ایہہ بدل آکھن والا کون ہے؟ میریاں اکھیاں نوں ایہہ بدل آکھن والا کون ہے؟ میں کدے وی اپنے بارے سوچی نہیں وڈیائی۔ میں کدے وی اپنے بارے سوچی نہیں وڈیائی۔ خبرے ایہہ میرے معیار نوں پرکھن والا کون ہے؟ خبرے۔ تصور کون سے سکول میں جاتا ہے؟ تصور جناب چوٹ فائیو ایل، ایہہ چوٹ والے سکول وچ جاندا جناب۔ میں کدے وی اپنے بارے سوچی نہیں وڈیائی، خبرے ایہہ میرے معیار نوں پرکھن والا کون ہے؟ اور سن کے ایہدے درد کہانی پتھر پارا ہووے، سن کے اوہدی درد کہانی پتھر پارا ہووے، ایہہ دکھیارا، اپنے درد سناون والا کون اے؟ اور حرج وی کی اے، پچھ لوو جے کوئی آ کے اگے ہو کے، حرج وی کی اے، پچھ لوو جے اگے کوئی ہو کے، اس وچارے نوں کی دکھ اے، روون والا کون اے؟ توں تے ویکھ لئی اے دنیا بھلیا لوکا ایتھے، توں تے ویکھ لئی اے دنیا بھلیا لوکا ایتھے، بھار کسے دا اپنے سر تے چاون والا کون اے؟ اور سوچن سمجھن والی گل اے بھاویں کجھ نہ ہووے، جے جادو ٹونے کرن کراون والا ایتھے کون اے؟ اجے جادو ٹونے کرن کراون والا کون اے؟ اور طالب اس نکمے کولوں مکنا ہی نہیں جھیڑا، طالب اس نکمے کولوں مکنا ہی نہیں جھیڑا، اپنے آپ دے نال ایہہ متھا لاون والا کون اے؟ اپنے آپ دے نال ایہہ متھا لاون والا کون اے؟ جناب تہاڈا بے پناہ شکریہ۔ چوکھے دی تلاش وچ تھوڑا جیہڑا اوہنوں وی نہ جناب بھل کے بہہ جانا۔ چوکھے دی تلاش دے وچ جیہڑا تہاڈے کول ہے جناب، جیہڑا چوکھے دی تلاش ہوندی، اوہ موجودہ دی جیہڑی ذائقہ ہوندا، اوہنوں وی خراب کر دیندا ہوندا جی۔ اگے اکھان سندے ہوندے آسے جناب۔ چوہدری سلمان جناب تشریف لے کے آ گئے نیں جی، ایہنوں خوش آمدید، ویلکم اسی آکھنے آں تہانوں۔ تسی ساڈی براڈ تے آئے، بڑا ہی چنگا لگا۔ اللہ پاک دن دگنی رات چگنی ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ تسی سدا سلامت رہو، ہمیشہ ہسدے وسدے دسدے رہو تے کدی تہانوں کوئی غم نہ آوے۔ ایہہ میں نظم دوبارہ وی جناب میں شامل کرنی، لیکن اس توں پہلے میں تہاڈے نال گل بات کردا چلاں۔ گل بات میں کچھ کیا حال ہیں آپ کے؟ الحمدللہ اسی بالکل خیریت نال ہیں چوہدری سلمان، اور دعا کر رہے ہیں کہ اللہ پاک تہانوں سلامت رکھے، تہاڈے پورے خاندان نوں اپنی امان وچ رکھے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ تہاڈی اڈیک ویسے ہو رہی ہے۔ یہ کون ہے؟ ریکھاش شرما آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بے حد شکریہ جناب، تسی ساڈی براڈ تے آئے۔ صبح بخیر جناب، تہانوں وی صبح بخیر، تہانوں صبح دا سلام پہنچ گیا جناب۔ بے حد شکریہ۔ تسی کیہڑی جگہ توں، ضرور جگہ وی لکھ کے سینڈ کرنا اور براڈ نوں لائک we کر دینا، جیہڑی جگہ توں اوہ وی لکھ کے سینڈ کرنا تاکہ اسی تہانوں جناب ویلکم آکھ سکیے۔ تسی ساڈی یوٹیوب، راکیش شرما، راکیش شرما، تہاڈا بے پناہ شکریہ۔ انڈیا توں تسی ہو، صبح بخیر تہانوں، صبح بخیر جناب، تہانوں اسی پیش کردے ہاں۔ بے حد شکریہ تہاڈا۔ چوہدری سلمان، جے پور، راجستھان، راجستھان انڈیا سے، راجستھان توں نیں جناب ساڈے نال، جناب تہاڈا بے پناہ شکریہ۔ راکیش شرما، راکیش شرما، تسی جناب ساڈے نال راجستھان توں آئے ہو، تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، تسی سلامت رہو۔ جناب، ایہدے وچ پنجابی شاعری ہوندی، کوئی گلاں باتاں ہوندیاں نیں رسماں دیاں، کوئی رواجاں دیاں، کوئی ڈٹھیاں ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی سیانیاں گلاں۔ اور کوئی سیانیاں گلاں میرے کول نہ ہون تے تہاڈے رنگے جیہڑے سیانے لوک میری براڈ تے آؤندے نیں، اوہ آ کے کوئی مینوں اپنیاں سیانیاں گلاں دے نال جناب محظوظ کردے نیں۔ سیانیاں گلاں تہاڈے کولوں سکھن واسطے ملدیاں نیں تے الحمدللہ دن بدن میں نکھریا جانا واں اوہناں سیانیاں گلاں نوں سن کے۔ تے جناب تہاڈا، کیا بات ہے تہاڈی۔ سناؤ، انڈیا دے اندر کتنی کو سردی دا موسم کس طریقے چل رہے نیں انڈیا دے اندر؟ موسم دے بارے ضرور آگاہ کر دینا۔ راجستھان دے موسم کس طریقے دے نیں، انڈیا دے موسم کس طریقے دے نیں؟ اور کدی دل کردا کہ پاکستان تسی ویکھو آ کے؟ ساڈا بڑا دل کردا کدی اس طریقے دا کوئی موقع بنے کہ اسی انڈیا ویکھ سکیے، اسی ہندوستان ویکھ سکیے۔ اور ہندوستان دے اندر بہت بڑیاں درگاہواں نیں اور ہندوستان دے اندر میرا دل خاص کر، میں اپنی گل کر رہیا، باقی لوکاں دا مینوں نہیں پتہ، بڑا دل کردا کہ ہندوستان صابر کلیر پاک دے دربار تے جایا جاوے۔ اور جناب اوتھے کافی ساریاں درگاہواں نیں جیہڑی کہ زیارتاں نیں، اور زندگی دا میرا اک خواب ہے کہ میں کدی اوہناں دی وی زیارت کر سکاں۔ اور پوری دنیا دی سیر کرن واسطے دل کردا ہے۔ کیندا کیندا دل کردا؟ تیرا دل کردا ہے؟ کرتا ہے۔ کہ کیا دل کرتا ہے؟ ہاں، انڈیا جاؤں، باہر ملکوں میں جاؤں۔ بارش اور سردی ہو رہی ہے۔ بالکل جی، بارش تے سردی تہاڈے کول ہو رہی ہے، آکھدے پئے نیں راکیش شرما۔ تہاڈا بے پناہ شکریہ جناب۔ آپ انڈیا جاؤ تو مجھے ساتھ لے کے جانا آپ۔ چوہدری سلمان، میں بالکل جی، میں پوری دنیا ویکھنی ہے۔ مینوں ایہہ میرا خواب ہے کہ میں پوری دنیا ویکھاں، لیکن کیویں ویکھاں، ایہہ طریقہ نہیں لبھ رہیا۔ جی، بھائی تصور سکول چلا گیا۔ بالکل جی، حافظ ناصر صاحب، تصور صاحب سکول چلے گئے۔ اوہناں نوں کوئی کمپرومائز نہیں چھٹی دے نال، بالکل وی کوئی، اوہناں نے سکول لازمی جانا، اوہ چلے گئے نیں۔ حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ میں شعر پڑھ رہیا سی، تسی میرے خیال چلے گئے۔ اور چپ چپیتی محفل دے وچ بولن والا کون اے؟ ایہہ ان سونہاں مینوں اپنا آکھن والا کون اے؟ میں تے اپنے آپ دے بارے سوچن جوگا ہاں نہیں، میں تے اپنے آپ دے بارے سوچن جوگا نہیں ہاں۔ ایڈے پیار دے نال ایہہ مینوں سوچن والا کون اے؟ ایڈے پیار دے نال ایہہ مینوں سوچن والا کون اے؟ اور سنیا اے کوئی اج وی میریاں راہواں ویکھ رہیا اے۔ سنیا اے کوئی اج وی میریاں راہواں ویکھ رہیا اے۔ گزرے ویلے میریاں راہواں ویکھن والا کون اے؟ اور بھیتی لگدا اے کوئی میرا، پچھ نہ ویکھو اس نوں۔ بھیتی لگدا اے کوئی میرا، پچھ تاں ویکھو ایہنوں، میریاں اکھیاں نوں ایہہ بدل آکھن والا کون اے؟ جناب، بے حد شکریہ تہاڈا، بہت خوب۔ تسی وی جناب خوب اور خوب تر ہو، واہ جی واہ۔ احسان بھائی، میں تہاڈا شکر گزار ہاں۔ تسی جیہڑے لفظ شناس لوک نیں نا، انہاں نوں میرا سلیوٹ پیش، میں سلیوٹ کر رہیا۔ جیہڑے لفظاں دی شناخت رکھدے نیں، میرا سلیوٹ اے انہاں نوں۔ تے چلو سلیمان، فیر تسی تیار رہو، ان شاء اللہ تعالیٰ میں بہت جلدی کتے نہ کتے نکلنا وے، تے تہانوں میں چلو تاکہ نال لے جاواں۔ اگر میں 10 دن لگاتار گھر رک جاواں نا، تے فیر 100 کلومیٹر میں سفر کرنا ہوندا اے۔ اگر میں نہیں کراں گا تے فیر مینوں چین سکون نہیں جے آوندا۔ میں تہانوں اپنی عادت دس رہیا۔ فقط 10 توں 12 دن، اس توں بعد 100 کلومیٹر دا پکا سفر میں کر کے، میں پچھلے دناں چ اسلام آباد ہو کے آیا۔ مطلب میں 300-400 کلومیٹر دا سفر کر آیا، 800 کلومیٹر دا کر آیا سفر۔ ہن میں ہفتہ، 2 ہفتے، اک مہینہ وی نہ کتے جاواں تے میرا سر جانا، کیونکہ میں سفر کر آیا۔ ورنہ ہر ہفتے 15 دناں بعد 100 کلومیٹر دا سفر ایہہ میں لازمی کردا، فیر جا کے سرور ہوندا۔ بے حد شکریہ۔ آئے آں اسی دھرتی تے، آئے آں اس گولے نوں، اسی اک پاکستان نہیں ویکھ سکے، اسی خواب ویکھنے آں کہ اسی باہرلا ملک ویکھ آئیے۔ پہلے پاکستان تاں ویکھ لو، پاکستان ایڈا سوہنا تے سنکھا اے جناب۔ پاکستان دیاں ویلیاں، نیلم ویلی، ایہہ وی ویکھنی اے۔ نیلم ویلی تسی ویکھو گے جناب، تسی فیر سوچن تے مجبور ہو جاؤ گے کہ ساڈے پاکستان دے علاقے اتنے خوبصورت نیں تے فیر جنت کتنی خوبصورت ہوئے گی۔ ایہہ تسی سوچن تے مجبور ہو جاؤ گے کہ اللہ پاک نے پاکستان نوں اتنا خوبصورت بنایا وے تے جنت فیر کتنی خوبصورت ہونی اے۔ تے جناب پھرنا چاہیدا اے، باہر نکلنا چاہیدا اے۔ جیہڑے بچے نیں انہاں نوں کدی نہ کدی تے باہر لے کے نکلو، انہاں نوں دسو نا ثقافت کی اے، باہر دا ماحول کی اے، اور بچیاں نوں جناب تھوڑی تھوڑی سیر کرانی چاہیدی۔ اصل وچ ہوندا اے کہ جیہڑے شہراں والے نیں، شہراں دے وچ ورکنگ بہت زیادہ، ورکنگ اوہ علاقے نیں ورک کرن والے، لیکن ساڈے پنڈاں والے اوتھے جا کے سیر کردے نیں، حالانکہ شہراں والے سیر کرن واسطے پنڈاں دا رخ کردے نیں۔ اک عجیب جیہا کھاتہ اے۔ چوہدری سلمان صاحب آکھدے پئے جی، بالکل، بالکل جی، تسی تیار رہو جی، میں بالکل تہانوں نال لے جاون واسطے تیار ہاں۔ اور تے تہانوں میں جی آیاں نوں آکھنا تے ویلکم، خوش آمدید آکھنا۔ تسی میری براڈ تے آ کے میرا مان ودھیندے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ سن کے ایہدی درد کہانی، میں نظم پیش کر رہیا سن، غزل، تے اوہدے تے تھوڑا جیہا تسی غور وی کرنا کہ کی اوہ غزل دے وچ آکھیا کی گیا کہ چپ چپیتی محفل دے وچ بولن والا کون اے؟ ایہہ ان سونہاں مینوں اپنا آکھن والا کون اے؟ میں تے اپنے آپ دے بارے سوچن جوگا نہیں ہاں۔ ایڈے پیار دے نال ایہہ مینوں سوچن والا کون اے؟ سنیا اے کوئی اج وی میریاں راہواں ویکھ رہیا اے۔ گزرے ویلے میریاں راہواں ویکھن والا کون اے؟ اور بھیتی لگدا اے کوئی میرا، پچھ تاں ویکھو اوہنوں۔ میریاں اکھیاں نوں اوہ بدل آکھن والا کون اے؟ اور میں کدے وی اپنے بارے سوچی نہیں وڈیائی، خبرے ایہہ میرے معیار نوں پرکھن والا کون اے؟ اور سن کے ایہدے درد کہانی پتھر پارا ہویا، ایہہ دکھیارا اپنے درد سناون والا کون اے؟ حرج وی کی اے پچھ لوے جے کوئی آ کے اگے ہو کے، اس وچارے نوں کی دکھ اے، روون والا کون اے؟ توں تے ویکھ لئی اے دنیا بھلیا لوکا، ایتھے بھار کسے دا اپنے سر تے چاون والا کون اے؟ بھائی جان، جدھر ہماری فصلیں ہیں نا، ادھر لے کے جاؤ ایان نوں۔ ایان جی سارا دن فصلاں چ رہندا اے جی۔ ایان شہری بچہ نہیں اے، ایہدی بولی اوہ شہریاں والی اے، لیکن بچہ پینڈو ہی اے۔ ایہہ جناب اوتھے جتھے رہ رہے نیں، اوتھے فصلاں ہی چار چفیرے نیں، وچ اکو انہاں دا گھر اے، باقی سائیڈاں تے فصلاں ہی نیں۔ ایہہ سارا دن فصلاں ویکھدا اے۔ سمجھ آ گئی جناب؟ احسان بھائی، ایہہ سارا دن فصلاں ہی ویکھدا اے۔ تہانوں میری سمجھ آ گئی ہونی۔ ایہہ شہر دا مطلب وسنیک نہیں اے، ایہہ پنڈ دا ہی وسنیک اے۔ تے فصلاں ہی سارا دن ویہندا، تے ہن مگوں میں ہی فیر فصلاں وکھاواں۔ تے بھئی جناب فیر گل ہور وی ہو جانی، کیوں جی؟ جی، فصلاں ویکھن والیاں نوں فصلاں وکھائیے تے جناب فیر کم۔ وہ لوگ، میرے پاپا لوگ کدھر پہنچ گئے؟ یا نکلے ہی نہیں۔ جی، تہانوں ادھر آ رہی۔ میں کہیا بھئی آپاں، میں جی بیٹھا ہویا، میں تصور تینوں نہیں لگ رہیا، میں تصور دا ابا تیرے کول بیٹھا، توں تصور ہے جی۔ آپاں گل بات کرنے آں جناب، میں براڈ توں فری ہو لواں، فیر آپاں گل بات کرنے آں، کھیلدے آں، آپاں گگراں نال کھیلنے آں۔ اچھا جناب، اچھا جناب، بھائی محمد فیض عطاری صاحب، تسی کس ٹائم آ رہے ہو، ایہہ ضرور دس دیو۔ ایان صاحب پچھ رہے نیں کہ کتنے وجے تسی پہنچنا ہے، کیونکہ تسی اٹک دی تہاڈی تیاری ہے اور تسی اٹک جانا۔ حافظ ناصر صاحب، واہ جی واہ، کمال ہو گیا جناب، تسی وی کمال ہو اور لازوال ہو۔ تے اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ ساڈی براڈ دا ویلا وی ختم ہو رہیا ہے، 1 گھنٹے دی براڈ ہوندی صبح بخیر پاکستان۔ اور جناب، میں ہن ایہدے تے نمبر لانے شروع کر دتے نیں، کیونکہ مینوں رات نوں نا حافظ ناصر آکھیا سی، سلو والی سانوں براڈ کڈھ کے دے۔ اوہدے تے کوئی نمبر لگا ہویا سی، اوہ مینوں خود نوں وی نہیں لبھی۔ اس واسطے میں جناب اتے نمبر، تاریخ، وار لکھنے شروع کیتے ہوئے نیں، تاکہ بعد وچ سانوں براڈ لبھن لگے آسانی ہووے۔ اتے میں ہن تاریخ وار وی لکھیا ہے، مانگھ دا مہینہ چل رہیا ہے، جیہڑی تاریخ چل رہی ہے، بروز جیہڑا ہے، اوہ میں سارا کجھ لکھیا ہے۔ خوشبوآں دے بھرے خزانے ونڈن والا کون ہے؟ خوشبوآں دے بھرے خزانے، ابھی چھٹی ملی ہے۔ خوشبوآں دے بھرے خزانے ونڈن والا کون ہے؟ سچ لکھاری کولوں سچ لکھاون والا کون ہے؟ سب تیاری کر رہے ہیں جی۔ فکراں فاقیاں والی گنجل کوئی نہ باقی ہووے۔ بندہ جیکر سوچے ایہنوں پالن والا کون ہے؟ بندہ جیکر سوچے ایہنوں پالن والا کون ہے؟ ایہدے تے ذرا غور دیوے، بڑی گہری جیہی اک نظم ہے، غزل ہے، ایہدے تے غور کرسو تے فیر سمجھ آنی ہے۔ خوشبوآں دے بھرے خزانے ونڈن والا کون ہے؟ سچ لکھاری کولوں سچ لکھاون والا کون ہے؟ اور فکراں فاقیاں والی گنجل کوئی نہ باقی ہووے۔ بندہ جیکر سوچے ایہنوں پالن والا کون ہے؟ اور کدے کدائیں ایہدے بارے توں وی سوچیا ہوسی۔ کدے کدائیں۔ لاہور کب آنا ہے آپ نے؟ جی، جدوں تساں سانوں دلوں یاد کر رہے ہو، اوسے دن آ جانا۔ کدے کدائیں ایہدے بارے توں وی سوچیا ہوسی، لفظ دعا دے پر تاثیر بناون والا کون ہے؟ لفظ دعا دے پر تاثیر بناون والا کون ہے؟ ایہو گل اے پچھے کوئی اج دے منصف کولوں، ایہو گل اے پچھے کوئی اج دے منصف کولوں، پھلاں نوں پتھراں دے اتے وارن والا کون ہے؟ اور نسلاں دی قربانی دے کے جیہڑی گنجل کڈھی، نسلاں دی قربانی دے کے جیہڑی گنجل کڈھی، نیویں سر توں اوہو گنجل پاون والا کون ہے؟ نویں سرے توں اوہو گنجل پاون والا کون ہے؟ نسلاں دی قربانی دے کے جیہڑی گنجل کڈھی، نویں سرے توں اوہو گنجل پاون والا کون ہے؟ اور کوئی نکھیڑا ای نہیں کردا، کیویں نتارا ہووے۔ کوئی نکھیڑا وی نہیں کردا، کیویں نتارا ہووے۔ لٹیا کون ہے ایتھے لٹن والا، ایتھے کون ہے؟ لٹیا کون ہے ایتھے لٹن والا، ایتھے کون ہے؟ اور جتھے لوکی آپ رعایا بن کے راضی ہوون، جتھے لوکی آپ رعایا بن کے راضی ہوون، اوتھے لمبردار نوں ٹوکن روکن والا کون ہے؟ اوتھے لمبردار نوں روکن ٹوکن والا کون ہے؟ اور ستی محفل جاگ پئی ہے سن کے جیہڑی بولی، ستی محفل جاگ پئی ہے سن کے جیہڑی بولی، جیہی بھاگاں والی بولی بولن والا ایتھے کون ہے؟ ایہو جیہی بھاگاں والی بولی بولن والا کون ہے؟ خبرے طالب نوں ایہہ گھر دا رستہ لبھ گیا ہووے۔ خبرے طالب نوں ایہہ گھر دا رستہ لبھ گیا ہووے۔ ویکھو رات ڈھلے بوہا کھڑکاون والا کون ہے؟ ویکھو رات ڈھلے بوہا کھڑکا۔ واہ جی واہ۔ ماشاءاللہ جناب، تسی وی سبحان اللہ۔ بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ جناب، میں پنجابی نصاب دی کتاباں کوئی شاعراں دیاں لے کے آؤنا ہونا اور اپنے جیہڑے بچیاں نوں پڑھائی دیاں نیں، کیونکہ پنجابی نصاب نوں تے ساڈے ویسے ہی کڈھ دتا گیا تعلیمی اداریاں وچوں۔ پنجابی نوں اتنا دور پھینک دتا گیا کہ ساڈی پہنچ توں باہر ہوندی جا رہی۔ اس واسطے میں شاعراں دی کتاباں لیا کے تے فیر اپنے بچیاں دے نال شعر جدوں سانجھے کرنا، اوہ فیر مطلب پچھدے نیں کہ اس پنجابی الفاظ دا کی مطلب ہے، ایندا کی مطلب ہے، تے فیر انہاں نوں دسی دا ہے تاکہ اوہ پنجابی توں واقف ہو سکن۔ پنجابی ساڈی مٹھڑی تے سوہنی سنکھی زبان ہے اور ساڈی ماں بولی ہے۔ اللہ پاک ساڈی بولی دی حفاظت فرماوے اور ساڈی بولی بولن والیاں دی حفاظت فرماوے۔ اللہ پاک پورے پاکستان دی خیر فرماوے۔ اللہ پاک میری یوٹیوب فیملی دی خیر فرماوے۔ تسی جناب براڈ تے آندے ہو، بڑا چنگا لگدا ہے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ جتنے کہ احباب براڈ تے آ رہے ہو، اج میں تہانوں گزارش کر رہیا کہ خیال ٹی وی دی اک اک ویڈیو جا کے ضرور ویکھ لینا۔ میں تہاڈا شکر گزار ہاں۔ جناب بھائی محمد، اور ولاگ وی ویکھ لینا۔ ولاگ تھوڑی دیر توں بعد میں اوہنوں پبلک کر دینا وے۔ ایویں براڈ توں یا ہٹنا تے فوری میں ولاگ پبلک کرنا وے جناب۔ اے واہ جی واہ، ماشاءاللہ، بہت خوب۔ محمد فیض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ اے جناب چوہدری سلیمان صاحب آمین آکھدے پئے نیں۔ بچے میرا خیال ہے تہاڈے سکول چلے گئے ہونے نیں۔ چوہدری سلیمان، بچے سکول چلے گئے ہونے نیں اور میں تہاڈے بچیاں نال وی گل بات کرنی سی تے اوہ یقیناً سکول چلے گئے ہونے نیں۔ بہرحال، اللہ پاک انہاں بچیاں نوں وی سلامت رکھے اور تہانوں وی سلامت رکھے تے تہاڈے گھر وچ خوشیاں دے ہمیشہ ڈیرے رہون۔ میں جناب بالکل، بالکل جی، بالکل جی، ٹھیک فرما رہے ہو بھائی۔ محمد فیض عطاری صاحب آکھ رہے نیں جی، میرا براڈ دا ویلا وی ختم ہو رہیا ہے۔ اگر تسی جناب اجازت دیندے ہو تو انشاءاللہ تعالیٰ رات دوبارہ 8 وجے پنجابی ٹائم پروگرام لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا۔ تہاڈے کول اجازت لون the time آ گیا، کیونکہ ساڈے کول مہمان ٹھہرے اور انہاں نوں ناشتہ وی کروائیے اور خود وی ناشتہ کر لئیے۔ تسی یقیناً ناشتہ کر لیا ہونا ہے۔ ساڈا ناشتہ جی ہن ہونا ہے اور اسی ناشتہ کرن توں بعد، جی، چلے گئے ہیں۔ بالکل جی، اللہ پاک انہاں نوں بالکل وڈا آدمی بناوے گا، جیہڑے جلدی اٹھدے نیں اور جلدی اپنے کم ول توجہ رکھدے نیں۔ قوت فکر، قوت ارادی، قوت یکسوئی، تن ایسیاں قوتاں نیں جیہڑے بندے کول ایہہ آ گئیاں، پوری دنیا تے راج کر سکدا ہے۔ قوت فکر، کم دا فکر کرنا کہ میں کی کرنا ہے، صبح رات نوں کم دا اوہ جیہڑا گول ہے، اوہنوں کر کے رکھنا کہ صبح کی کرنا ہے۔ ایہنوں سددے نیں قوت فکر۔ قوت یکسوئی، جیہڑا کم کر رہے ہووے، فیر پوری توجہ تہاڈی اس کم دے وچ ہووے۔ کدی بلی نوں ویکھیا نے کبوتر پکڑدی پئی نوں؟ توں ویکھیا پیا؟ بلی کبوتر جدوں پکڑن لگدی ہے نا، اوہ اپنے بالکل انج کنجی کے بیٹھ جاندی تے سانس اپنا روک لیندی۔ سانس روک کے پوری توجہ اوہ جناب کبوتر دے دماغ اتے لا دیندی کہ کبوتر سوندا نہیں۔ ایہہ تسی مثال سنی ہونی کہ بلی نوں ویکھ کے کبوتر اکھاں بند کر لیندے نیں، اوہ سوندے نہیں نیں۔ اوہ اپنے خیالات دے نال اوہدے تے غنودگی طاری کر دیندی۔ جدوں پوری بلی نے پورا بھار دینا ہوندا نا اپنے خیالات دا، اوہنوں ہپنوٹائز کر دیندی، ہپنوٹائز کر کے اوہنوں نیند آنی شروع ہو جاندی کبوتر نوں۔ کبوتر دا ذہن اوہ پہلے ہی پکڑ چکی ہوندی ہے۔ حملہ بلی اس ٹائم کردی ہے جدوں اوہنوں پکا پتہ ہوندا ہے کہ ہن ایہنوں میں پکڑ لواں گا، ایہنوں میں اڈن نہیں دینا۔ کبوتر دے تے پر ہوندے نیں، بلی دے کیہڑے پر ہوندے نیں؟ کبوتر تاں اڈ وی سکدا ہے نا، لیکن بلی تے نہیں نا اڈ سکدی۔ بلی نے اوہنوں مکمل طور تے اپنی جکڑ وچ کر لیا ہوندا ہے پہلے ہی بیٹھ کے۔ قوت یکسوئی دی اتنی پاور ہے۔ جیہڑے لوگ قوت یکسوئی دے ماسٹر نیں، اوہ جناب راج کردے نیں دنیا دے اتے۔ قوت فکر، قوت یکسوئی اور قوت ارادی، ارادہ کر لینا۔ صبح اٹھ کے بسترے دے وچ نکلن دا ارادہ، ایہنوں قوت ارادی آکھدے نیں۔ ایڈی ٹھنڈ وی ہووے تے بسترا وی گرم ہووے تے صبح 4 وجے نکلنا پوے، تے اگر تسی پہلی فرصت وچ اکھاں کھلدیاں نکل گئے ہو تے تسی سمجھ لو کہ قوت ارادی تہاڈے اندر کٹ کٹ کے بھری ہوئی۔ اگر جے تسی بسترے نوں فیر دس رہے ہو کہ نکل پونے آں، اٹھ جانے آں، ایہہ قوت ارادی نہیں۔ اک تجربہ کر لینا، تسی رات نوں سون لگے، بے شک تسی رات دے 3 وجے سوو، اپنے سرہانے نوں یا اپنے آپ نال گل کرنا کہ مینوں صبح 4 وجے، 5 وجے، 6 وجے، 7 وجے، جس ٹائم تسی ٹارگٹ فٹ کرو گے نا، میرے فلاں ٹائم مینوں جاگ آ جانی چاہیدی، میری اکھ کھل جانی، میری نیند کھل جاوے، تسی ویکھو گے سیم اسے ٹائم تہاڈی نیند کھل جائے گی۔ کدی تجربہ کر کے ویکھ لینا، اپنے سرہانے نال بے شک گل کر لینا کہ صبح مینوں اتنے وجے توں جگا دینا ہے۔ رات نوں تن واری آکھ کے سوں جانا، صبح جدوں تہاڈی اکھ کھلے ٹائم ویکھنا، اگر اوہی ٹائم نہ ہووے، سوئی 1 منٹ وی اگے پچھے نہیں ہوئے گی، رائٹ ٹائم تے تسی جاگ جاؤ گے۔ توں تجربہ کر کے ویکھنا، ہن کر کے ویکھنا۔ تجربہ کر کے ویکھنا ہے کہ رات نوں سون توں پہلے خود نال گلاں کرنیاں کہ میں رات نوں اتنے وجے جاگ جاواں۔ بس جدوں تہاڈی اکھ کھلے، گھڑی تے ٹائم ویکھ لو، اتنا ہی ٹائم ہوئے گا۔ اور فیر مینوں کمنٹ باکس وچ وی ضرور دسنا براڈ تے آ کے۔ بے حد شکریہ تہاڈا۔ اللہ پاک تہانوں دن دگنی رات چگنی ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ تسی جناب ساڈی براڈ تے رہے اور تسی ساڈا مان ودھایا۔ صبح بخیر پروگرام تسی ویکھ رہے سی۔ ایہہ 15 منٹ اتے ٹائم چلا گیا۔ بہرحال میں ایہنوں انج وی کرنا دا واچ ٹائم پورا کرنا ہے۔ حافظ ناصر صاحب مینوں اک مشورہ دے رہے ہن کہ تسی اس طریقے کرو کہ اسی جناب، تسی ساری رات لائیو ہووو، اسی جناب لا کے بے شک چینل نوں چھڈ دیاں گے، لیکن تہاڈا اسی واچ ٹائم ہکے رات وچ پورا کراون پاروں تہاڈے اسی نال کھلوتے آں۔ حافظ صاحب دی گل سن کے مینوں دلی سکون آیا، دلی خوشی ملی بھئی کوئی تے ہے نا سانوں جناب جیہڑا سپورٹ کر رہیا وے اور اتنا اچھا مشورہ دے رہیا۔ تے جناب میں اک دن اسے طریقے کرنا ہے کہ رات نوں یا دن نوں سارا دن براڈ کرنی تے شام نوں چیک کرنا کہ کتنا واچ ٹائم پورا ہویا ہے۔ تے جناب جیہڑا بندے نوں کوئی کم ہووے، اوہ اپنا کم کر سکدا ہے۔ میرا کوئی بندہ وی پابند نہیں ہے۔ تسی میرے پیار محبت پاروں آندے ہو تے جی بسم اللہ۔ اگر تہاڈے کم ہوون تے براڈ ضروری نہیں، تہاڈے کم ضروری نیں، کم اپنے ضرور کرنے نیں۔ ایہہ براڈاں والے معاملات تاں فیر وی چلدے رہنے نیں، ایہہ کیہڑے رکنے نیں؟ کیونکہ مینوں اک شوق ہے آ کے 1 گھنٹہ صبح بولن دا، 1 گھنٹہ شام اتھے آ کے میں سامنے تہاڈے بولدا، مینوں اچھا لگدا ہے تہاڈے نال گفتگو کر کے۔ اس واسطے میں تے کرنا ہی کرنا ہے۔ جیہڑے تہاڈے کم نیں ضروری، اوہ اس براڈ دی نذر نہ ہو جاون۔ تسی ضروری کم اپنے ضرور کرنے نیں تے براڈ جیہڑی ایہہ وی بالکل وی کوئی ضروری نہیں ہے۔ اس واسطے انہاں الفاظاں دے نال، اس امید دے نال تہاڈے کول اجازت لینا چاہ رہے ہاں کہ تہانوں جناب صبح بخیر پروگرام بہت پسند آیا ہوئے گا۔ اگر پسند آیا ہووے تاں جیہڑے لوگ نویں آ رہے ہو، چینل نوں سبسکرائب کر لینا۔ جیہڑے پرانے لوگ ہو جناب، تسی خیال ٹی وی نوں ضرور اک واری وزٹ کر لینا۔ تہاڈا تے میرا رب راکھا۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، اپنے پیاریاں دا خیال رکھنا ہے، اپنے بچیاں دا خیال رکھنا ہے، اور جتنے کہ تہاڈے نال لوگ منسلک نیں، انہاں دا خیال رکھنا ہے۔ اچھیاں محفلاں، جاندی واری میں اک مثال دیندا جانا، اچھیاں محفلاں اٹینڈ کرنیاں نیں۔ گاجر نوں کٹ کے اک ٹکڑا نمک چ رکھ دئیے، اک چینی چ رکھ دئیے۔ جیہڑا نمک والا ٹکڑا ہے، اوہ جناب اچار بن جائے گا، جیہڑا چینی چ ہوئے گا، اوہ جیہڑا ٹکڑا ہے، اوہ مربہ بن جائے گا۔ ٹھیک ہے نا؟ گاجر اکو ہی ہے، لیکن انہاں دی صحبت بدلی، انہاں دا ذائقہ بدل گیا۔ اس طریقے انسان ہے نیں، انہاں دی جیہڑی مجلساں ہوندیاں نیں، محفلاں ہوندیاں نیں، اوہ انسان دا جناب گول فٹ کردیاں نیں کہ انسان نے معاشرے دا کیہڑا فرد بننا وے، ایہنے اگے چل کے کی بننا، انہاں نے اگے چل کے کوئی مفکر بننا ہے، کوئی محدث بننا ہے، کوئی ایہنے اگے چل کے وڈا بندہ بننا ہے، یا کہ ایہنے اگے چل کے کوئی نشئی بننا ہے یا بھنگی بننا ہے۔ اس طریقے مجلساں جیہو جیہاں، جیہو جہی صحبت۔ اوہ آکھدے نیں، ساڈی پنجابی دی بڑی مثال بنی ہوئی، سیانے آکھدے نیں کہ دھولے کول پیلا بنھیے، رنگ نہ وٹیسی تے مت تاں ضرور لے جاسی۔ جناب، رنگ کوئی وی نہیں وٹیندا۔ جیہو جہی محفلاں، جیہو جہی صحبتاں، جیہو جہیاں مجلساں، اوہو جیہا انسان بن جاندا جے۔ اس واسطے اپنیاں مجلساں نوں سوچ سمجھ کے جناب کرنا ہے اور مثبت لوگاں دے نال۔ 2025 چل رہیا ہے، فتنیاں دا دور ہے، فتنے توں بچ کے رہنا وے۔ تہانوں کوئی کال کر کے تہانوں کسے شے دا لالچ دیندا ہے تے تسی سمجھ جانا کہ ایہہ بندہ تہاڈے نال کوئی نہ کوئی سکیم کرنا چاہ رہیا ہے۔ کیونکہ بلی چوہے نوں کہہ رہی کہ ایس کھڈ چوں نکل کے اوسے چلا جا، تینوں 100 روپیہ دے دیواں گی۔ اوہ چوہا آکھدا ہے، "باجی، پد تھوڑا ہے، پیسے زیادہ نیں، لہٰذا کوئی ایہدے مگر مینوں لگ رہیا ہے کہ کوئی نہ کوئی ایہدے مگر کوئی مسئلہ ہے۔" ٹھیک ہے جی، اجازت دیو۔ لے آؤ یار حوالے رب دے، میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ فی امان اللہ، تہاڈا تے میرا رب راکھا۔ پاکستان زندہ باد۔ بھائی، میں نے یہ تجربہ کیا ہے کہ میں اپنا نام پکار کے کہتی ہوں کہ مجھے کتنے بجے جگا دینا، اور رائٹ ٹائم مجھے اتنے بجے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، ویری گڈ، ویری گڈ۔ آ ویکھ لو جی، پہلی شہادت آ گئی ہے نا جی۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تہانوں وڈیاں دے کولوں بہہ کے ایہہ گلاں پہلے ہی مل چکیاں سی اور تسی فیر ایہہ اپنے آپ تے اپلائی کر لئیاں۔ اور میں وی اس واسطے کہہ رہیا کہ باقی لوگ وی کرن اور انہاں نوں فائدہ ہو جائے گا۔ جیہڑے کہندے نیں ساڈی اکھ نہیں کھلدی، اوہ خود نوں کہہ کے سمن، اکھ کھلے گی، اتنے وجے اکھ کھلے گی۔ اور میرا ہر روز دا تجربہ ہے، میں ٹائم سیٹ کر کے سونا ہونا اپنے آپ نال، ہارن نہیں وجائندا جناب، میں خود نال ایہہ گلاں کر کے سونا۔ لیکن میں اس گل تے زیادہ زور تاں نہیں دتا کہ لوگ ایہہ شاید سوچن گے کہ ایہہ اپنے کولوں ہی کوئی گل کیتی جا رہے ہیں۔ میری گل دی تصدیق محترمہ صغریٰ بتول صاحبہ نے کر دتی ہے، باقی لوگ وی جناب تجربہ کر لینا۔ بے حد شکریہ، اللہ حافظ۔ پاکستان زندہ باد، میرے دوست پائندہ باد۔